محمد نجم علی شاہ تو تے میرے نال ہی رہ پئی یار یہ سارے دیوانے تہاڈے بیٹھے نعرہ تکبیر السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بیٹے سب تو پہلے میں ممنون و مشکور ہاں کہ اس دور دراز دے علاقے پہلی دفعہ آدھی دا اتفاق ہویا۔ اے ذوق اے شوق جڑی انہوں نے خدمت پذیرائی فرمائی جنہاں دے کول بیٹھا سی انہاں دا بھی شکریہ۔ جڑے مینوں سننے واسطے کثیر تعداد وچ علماء اور مشائخ عظام سٹیج تے بیٹھے نے انہاں دا بھی شکریہ، اور بالخصوص اگر کوئی وچ سید بیٹھا ہوئے تو کروڑ مولویاں تو چنگا جے آل رسول دا کوئی بچہ بھی ہوئے تو اسی میں وہ وچ نہ بوے سٹیج تے آیا کرو، کوشش کریا کرو سادات نو تھلے باندھی بجائے اپنی اکھاں دا چانن بنا کے اتنے بٹھایا کرو۔ میں غلط کیا چپ کر گیا شاید تکلیف ہوئی ہے جی۔ آل رسول دا احترام جڑا ہے یہ تے مودت ہے جڑی رسول نے منگی ہے، نبی نے 23 سال تینوں دیتا ہے کہ منگیا کہ یہ صرف مودت کہ میرے حسین نال پیار کرو جی۔ ایک رومال چاہیے چھوٹا بیٹا، مہربانی یہ مشکل نہیں، یہ ساؤنڈ والے کو لے لیں رومال تے رفا ہوا ہے تو نہ ہوئے پی پی جان۔ نعرہ تکبیر اللہ اکبر یا رسول اللہ حیدری محمد علی شاہ نجم۔ بیٹے ایک دفعہ بس بس ٹھیک ہے جی، ان کا دعا منگو شہداء دی نجات واسطے تے اپنا جڑا اتھے احتجاج کر رہے ہیں اسی حق دے مبنی او دی فتح واسطے یا رب العالمین مولا صلی اللہ علیہ وسلم دائما بدلنا۔ میرے پروردگار اپنے محبوب دیاں جالیاں دا صدقہ ساڈا مسلک حق ہے تے حق نو فتح عطا فرما یا رسول اللہ دے نعرے فضا وچ گونجن میرے مالک کے دلی بندوبست فرما۔ جڑے دوست قربانیاں دے رہے ہیں انہوں نے اپنی بارگاہ وچ منظور و مقبول، بالخصوص دو شہیداں دے نام لیا علم الدین غازی اور ممتاز قادری، دونوں دی درجات بلند فرما صلی اللہ علیہ حبیب محمد و آلہ و صحابہ اجمعین۔ اے بہت گھٹ مولوی نے جڑے سٹیج تے بیٹھ کے موضوع دس دے کہ میری یہ خوبی ہے بھی جو میں دسنا ہے وہ تے کلی پانی ہے، یہ نہیں پہ اتھو ٹور پہ نہ ٹھیک موڑ تو ادھروں بھجیا تو قصور جا بڑھیا تو اتھو نکلیا تو پھر دیوال پور نہ، میں تینوں آج دسنا ہے وحدت دی کلی چ بیٹھ کے اللہ نے محمد بنایا کہ سڑے منہ والا مولوی سٹیج تے نہ مینوں نظر آوے بابا او جنہ کھڑ کے میں نہ تے سننا ہے ہاں بالکل بس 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 لڈو 22 دسمبر نو اپنے گھر نیٹ کھول کے ویکھی میں غوث دے دربار تے بغداد وچ پڑھنے اگلے مہینے دی 22 میں انشاءاللہ لو آئے گا اور سرکار شہنشاہ بغداد دے سالانہ عرس تے میں پڑھنا دعا کرو اللہ تعالیٰ اتھے حاضری دی توفیق دے ہوئے کہ جے مینوں خوش کرو گے تے میں وعدہ کردا تہاڈا سلام عبدالقادر جیلانی نو دیاں ماشاءاللہ۔ نحمدہ ونصلی ونسلم علی رسولہ الکریم۔ میں پورا خطبہ نہ پڑھتا، علماء بیٹھے ہیں میں چیک کرنا ہے پی عربی دی چلک کیڑے کیڑے متھے دے اللہ زی روحہ نسخۃ الاخدیت فی اللاہوت قلبہ خزانۃ الحی الذی لا یموت طاؤس الکبریاء و حمام الجبروت۔ ایک خطبہ میں 7 باری مدینے پڑھے اللہ زی
هو فلق صبح انوار الوحدانیہ وطلعت شمس الاسرار ربانیہ وبجت قمر الحقائق السمدانیہ. اپنی اپنی مسیح دے مولوی نو پوچھی کہ شاہ جی کی پڑھ گئے نے اللہ جی هو فلق صبح انوار الوحدانیہ وطلعت شمس الاسرار. میرا غوث کہندا ہے جدوں وحدت دا سورج چڑھیا جیڑا پہلا سویرا ہویا وہ ہے میرا نانا محمد. اللہ جی هو فلق صبح انوار الوحدانیہ وطلعت شمس الاسرار ربانیہ وبجت قمر الحقائق السمدانیہ وطور تجلیت الاحسانیہ وعرش حضرت الحضرات الرحمانیہ. ان مولد محمد صلی اللہ علیہ وسلم سر فی سر مستور بے سر لے سر. پتہ نہیں کی کہہ رہے ہیں جنہ ٹولے سننے نے انہوں نے عربی نہ کی دلچسپی. ان مولد محمد صلی اللہ علیہ وسلم سر فی سر مستور بے سر لے سر. میرے نبی دا آنا ایک راز اے دوجے راز نال اے دو مل کے تریجے وچ اے تین راز چوتھے دی بکل وچ لک کے آیا. جڑا انہاں رازاں وچ آیا ملا نو کیویں سمجھ آوے محمد کیویں آیا. ان مولد محمد صلی اللہ علیہ وسلم سر فی سر مستور بے سر لے سر لا یعلم عالم ولا یدرک مدرک ولا یعقل العاقلون سبحان ربک رب العزت عما. قال اللہ جل شانہ فی کلامہ المجید وفرقان الحمید وواسطۃ القائلین وقولہ الحق. اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. انما امرہ اذا اراد شیئا ان یقول لہ کن. مولویوں نے دسیا تھا کہ پڑھ دے کن فیکون. ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. ایک دفعہ درود پڑھو نبی کی ذات. یا بند کر دے تھی یا میں ٹوٹ جاتا اٹھ کے میری مہربانی بھائی. جی نماز صرف ایتھے جنت وچ نماز نہیں. مولوی اٹھ کے جا کے تو جہاد ویکھ لے میں ادھر ہاں. نماز صرف ایتھے جنت وچ نماز نہیں. روزہ صرف ایتھے جنت کسے نہیں آنا روزے دارو اللہ دیو پیارے ہو اٹھو نا. حج صرف ایتھے جنت وچ حج نہیں. چلیا درود ایتھے بھی ہے. درود اوتھے بھی ہے. ذرا دھیان نال چلی دھیان نال. پہلا پھانڈائی جیڑی خود درود دیاں وساکھیاں تے چل دی ہے. لو جی میں عطا یاد پڑھ لیا بیٹھا تو پڑھنا رب جعلنی مقیم الصلاۃ. میری نماز ہو گئی تے پھر ہے نا درودیاں وساکھیاں تے ٹر دی. انہوں نا جڑی خود درود دیاں وساکھیاں تے چل دی ہے او دے لئی پنڈو پنڈ پھرنا پڑھیا کرو. تے جدو درود دی واری آوندی تے مولوی نو پوچھنا جائز ہے کہ ناجائز ہے. بولا نہیں تیری گل سمجھ نہیں آئی. جنہ چر تو ایتھوں ٹریا نا اونی دیر تک میں موضوع شروع نہیں کرنا. ذہن وچ رکھنا ہے ہر بات سمجھن دی کوشش کرنی ہے. ہر بات اللہ نے جدوں عرش خلق کیتا 63,500 فرشتہ بنا کے کیا چکو میرا عرش. ایک فرشتہ نہیں مان پوری دنیا مارن دے ہے. 63,500 انہاں ٹل لایا تے چکیا گیا نہیں. کہن لگے عرش پارا ہے اسی اولے ہاں. اللہ نے انہاں دی تعداد ڈبل کیتی. ہن ضرباں کر جا کے دیں ہن چکو پھر نہیں چکیا گیا. 10 گناہ کیتی پھر نہیں چکیا گیا. اللہ نے انہاں ارباں فرشتیاں وچوں 8 چنے. تو اٹھ پہلا تھوڑا وینا کیڑا سمجھدا مینوں میں ٹولا لا مولوی نہیں. 8 چنے پتہ لگا پار چکدے ہی ہونے جڑے چنے ہون. میں
رات دا بادشاہ پار چکدے ہی ہو نے آئے اسی مندے ہی ہونا نوا جڑے چنے ہون میرا مصطفیٰ چنیا میرا مرتضیٰ چنیا میرا صدیق چنیا میرا فاروق چنیا میرا حسن چنیا میرا دادا چنیا میرا خواجہ چنیا اسی ہم چنیا دے مندے چکو انہاں کہ پروردگار ساری پوری برادری ٹیل لاندی رہی ہے ارے چکیا گیا نہیں اسی 8 فرمایا انہوں نے میں گر نہیں سی دسیا تو تانوں چکن دا گر دسنا علماء داد دیا جے نہیں تے جا کڑے تے گھر جا کے سمو توجہ کی صلو علی حبیبی خمس مرہ 5 واری میرے نبی تے درود پڑھ کے موڈا دیو اودوں دا چکی بیٹھے نہیں تھکے نہیں تینوں پار لگدا پڑھن لگے جی بیٹا نعرے کم مینو ٹائم دیو تے سنو میں 10 منٹ چیک کر لاں گا جے سمجھ آؤندی ہوئی تے میں اس ٹاپک تے پڑھاں گا پتہ نہیں کی شروع لگا کرن تے جے نہ آئی تے پھر سیدھی لیما دی ڈھانچے دے آئی ہے سورہ یاسین قرآن دا دل تے قرآن دے دل وچوں دل دا دل پڑھیا ہے نہیں سمجھ آئی پنجابی بول رہا میں انما امرہ اذا اراد شیئا ان یقول لہو کن فیکون اللہ دا امر اے جدوں کوئی چیز بنان دا ارادہ کر دے ایویں اسار دا نہیں دا کی کہندا ہو جا اینی بھی نہیں سمجھ آؤندی تے تو سوکھا تے میں پڑھ نہیں سکدا اللہ کی کہندا کون ہو جا فیکون وہ چیز ہو جاندی لو جی میں پہلا سٹیج چیک کر لا چیز حادث اللہ قدیم چیز عاجز اللہ قدیر کیا حادث قدیم دی آواز سن لیندا ہے چپ نہیں مینوں پسینہ آیا مڑکا رومال پیا اتھے تھلے ساری رات میری روح آندی روے اٹھ مڑکا صاف کر اٹھ یہ رومال روح دی آواز سن لے گا روح قدیم ہے یہ حادث ہے یہ مطلب ہے حادث قدیم دی آواز سندا نہیں نا اللہ قدیم جنہوں نے بنانا ہے وہ حادث ہے جدوں وہ دی آواز سندا ہی نہیں پھر ہوندا کیویں آ اور بھی کی شروع کراتی تے کی لگا میں پڑھ مثلا میں حضرت صاحب نے کہا قبلہ مہربانی فرما کے رومال دے آ جائے تے اے میری آواز ہی نہ سنن میرے خیال میں سمجھا رہا تے اے نہ دینا کی ہے اے دین گے اودو جدو کہن گے نجم شاہ مینوں پیاندا ہوئے کہ حضور رومال دے آ جائے اے کہن گے لے آوے اے جی اللہ آندا کون جنوں کون آندا ہے وہ سنے ہی نہ میرے مالک میں کیوں شروع کر چل میرے 5 منٹ پڑھ لیں دے جاتے یہ ہوئے گا کیویں آئے ان کی کہے گی اے روح کہیں دی روے ساری رات ترلے پائے اٹھ پسینہ صاف کر اٹھ مڑکا صاف کر اٹھ پگر صاف کر مار بولی بول رہے ہیں سمجھ آئی نہیں ان روح انہوں کہے گی جیدہ تلق روح نال بھی ہے تے رومال نال اے ہاتھ نو حکم دے گی پھڑے نا ارادہ روح دا وچ وچولا ہاتھ ارادہ رب دا اوے او زبان وچی لب اوے ارادہ او کرے گا کونوں دی زبان کہہ گی اوے تو ٹولے سننا لیا اللہ حضرت نو پڑھے ہی نہیں اللہ حضرت نو پڑھے وہ زبان جس کو سب کن کی کنجی ارادہ خالق دا کون زبان تیرے رسول دی کہے گی یار میں 10 منٹ برداشت کر لو پھر میں کیونکہ چھیڑ بیٹھا اللہ کلا سی جتھوں میں ملا شروع کر لیں گے مولوی صاحب کیوں کہ تو اگے تو پڑھ کلا سی مینوں نہیں معلوم ہو کنی دیر کلا رہا نہیں میں نہیں علم کسی نے پتا ہوئے تو دس ہے وہ اپنی کبریائی دی تنہائی ہے اپنی کبریائی دی خلوت دی جلوت نہیں معلوم کنی دیر کلا رہا اچانک بے دل دے دل وچ خیال آیا اچانک بے دل دے دل وچ خیال آیا کوئی ہوئے
میرے بدن تے 99 صفتاں دے لباس نے ویکھن والا کوئی نہیں کوئی ہو جا ہوئے جڑا مینوں ویکھ کے دسے بھی میں کیوں جا لگنا میرا خیال مینوں بدل کے ڈاچی شروع کرنی چاہیے جنہاں کو سمجھ آتی ہے بولو میں علم دی دکان لگا کھولن آکڑ کے سٹیج تے نہیں بہنا ہاں میں گل پہن والا بندہ وا یا سنو تے یا جاؤ توجہ اللہ کلا کلا اے مدری ہے نا اس سنگے یشب میں دسیا تے تینوں پتہ لگا نا انج بخائیے تے پتہ لگا نا ہن اللہ کلا سی او دے بدن تے 99 رضاقیت دا خلاقیت دا رحمانیت دا رحیمیت دا لباس ویکھن والا کوئی نہیں سی جنہ چر مندری بوجھ چ رہے تینوں کی تے مینوں کی ہن کی ہے اللہ نے کیا بھی کوئی کی بناواں جڑا مینوں ویکھے تے پھر زمانے نو دسے بھی میں کی ہو جاں علماء نوٹ کرو حوالہ پیچھوں نہ پٹ دے رہے کتھوں پڑ گیا تفسیر روح البیان اسماعیل حقی لما تعلقت ارادت الحق بایجاد الخلق جدوں نے ارادہ کیتا بھی میں کچھ بناواں کیتا کیا نے ابرز الحقیقت الاحمدیت من کمون الحضرات الحدیت پھر اللہ نے مکے وچوں نہیں مدینے وچوں نہیں مٹی وچوں نہیں پانی وچوں نہیں وحدت دی کان وچوں اپنے حبیب نو پار کڈیا نہیں معلوم ہے کی پڑھ رہا اے تصویر نا تے اے بہت جا کان اے وچ پئی ہے تے اے ابراز جدو تینوں ویکھیے کی پتہ تینوں کدوں دی میں وچ لئی بیٹھا رب نے لوگاں تو ادوں پتہ لگا جدو وچوں کڈیا کی پتہ کدوں دا وچ لکایا جملہ لگا سٹیج والے بولن تے دھیان تہاڈے والے میرا کان ہوے لوہے دی وچوں چاندی نہیں نکلدی لوہا نکلے گا کان ہوے لون دی وچوں گڑ نہیں نکلدا لون ہی نکلے گا کان ہوے ہیرے دی وچوں وٹے نہیں نکلدے ہیرے ہی نکلدے نے تینوں قسمی تیری ماں دے دودھ دی گھر جا کے سوچی صحیح جڑا نکلے وحدت دی کان وچوں اونوں بشر کواں جہاں پروردگار عالم نے اپنے محبوب نو وحدیت دی کہانی چوں باہر کڈی ایس مدینیو سونیا مڈیا اللہ تینوں ایدے ہی سیرت وچ بھی سونا ہن جدوں باہر کڈیا او بھی آہد سی اے بھی آہد رولا پہ گیا رولا انہیں کہا بھی میں بھی کلا تو تم ہی کلا میں بھی آہد تے بننے چ تم ہی آہد شریک میرا بھی کوئی نہیں تے بنیا تیرے نال بھی کوئی نہیں کوٹھا میرا بھی نہیں تے مکان تیرا بھی نہیں زمانہ میرا بھی نہیں تے سورج جے بنیا نہیں تے زمانہ تیرا بھی نہیں انج رولا پہ جائے گا تو جا کے دنیا چ اعلان کرنا ہے قل هو اللہ احد کہ میں احد ہاں انج گل نہیں بندی جڑا مجبور ہو جائے اونوں اللہ نہیں کہندے فرمایا فمیزو بمیم الامکان میں احد نہیں نا صرف تو میم دی کنڈی دا تاج پا کے احمد نہیں بن جاندا تیرا سپیکر گلا کھاندا بندہ تو صحیح ہے پتہ نہیں کی کرن دیا بڑھا بندہ مینوں بڑا تجربہ ہی انہاں دا 47 سال ہو گیا مینوں خطاب کر دیا اس واسطے نہ تھوڑا جہا سیٹ رکھ تاکہ میں بجائے اے تے تیرے تے تقریر نہ شروع کر دیا سن غور دے نال جا امام الانبیاء بن گئے اے نہیں مینوں پتا میں پھر آیا تے تین دساں دا پہلا کی بنیا پھر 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 محمد بنیا اجے نہیں اجے وہ ٹائم نہیں اجے تو اینے جوگا نہیں تین ڈوز اونی دینی ہے جنہیں تو برداشت کرنا جہاں بن گیا امام الانبیاء جب لائٹ ایتھی رکھا گی جناب میں نہ دے چہرے پڑا اللہ نے وحدت دے دریا دے کنڈے تے اپنے یار نو کھڑا کر کے کیا تنفس یا حبیبی او میرا محبوب ذرا سا نہیں خدا واسطہ جے بولو ہے تسی بول دے تے آج دوجے جب دے ہی نا میرا یار ذرا سا نہیں
جی ہوئے اے میں لگا سا لین تین چیزاں بنیاں نے ایک بو نمبر 2 کاربن ڈائی آکسائڈ تے نمبر 3 جراثیم تین نہیں پہلے تینوں میں دساں تیرے تے حسین دے نانے چ فرق کی اللہ نے فرمایا تنفس یا حبیبی میرا محبوب ذرا سا لیں غور ہے جدو نبی نے سا لیا سمم بجست منہ عیون الاروا جاگیاں نبی سا لیندا گیا اللہ روحاں دے چشمے بنانا گیا بولیا نہیں جی دے ساواں دا نام امر ربی ہے انہوں مصطفیٰ آدھے ایک ایک سوال لگا کیا امام الانبیاء بن گئے ان کتھوں پڑھا لیا انہوں ہو جمار میں کوٹ آئے انہوں ہو جمار میں ادھر بیٹھا ادھر بیٹا بڑا حاضر نہ خطیبہ میں نہ بندہ ہلن دینا نہ خود ہلنا ہاں جنہیں میں نے سنتے نا میں تی انڈیا دے سیکھنے چاہے نہیں دلی جا گئے سن غور دینال جہاں بن گیا حبیب وعدت دی کلی اچ بٹھا کے کلا ویکھن والا کلا وخانا وہ کیسا سما وہ کیسی جب پہلی نظر دیکھے چہرے پہ اتھوں دے رہن والے میں لگا جی علم دی دکان دا تالا کھول پیچھے نہ رہا جی اللہ نے چشمے پہ چشمی نال نظرے پہ بصری نال اپنے یار نو ویکھنا شروع کیتا 12,000 سال لنگ گئے میلاد پڑھدا پہ تو بولے آ نہیں کنے سال فلما تجلى ربو للجبل جعله دكا وخر موسى صاعقا موسیٰ علیہ السلام دور تھے کھڑے نے تجلی پتہ نہیں کتھوں آئی ہے مینوں نہیں معلوم کتھوں خر موسیٰ صاعقا پہاڑ ٹوٹے ہو گیا موسیٰ علیہ السلام بے ہوش ہو کے ڈگ پے اے رب دی وحدت دی چولی چ بیٹھا ہے او 12,000 سال ویندا رہیا اے اکھ نہیں چمکدا جد موسیٰ دے جوڑدا نہیں غلام موسیٰ کیویں ہو گیا ہوئے جنہیں کروں لڑ کے آؤں نہ منہ بنانے نے یہ ویڈیو ایک اتے بھی جا رہی جے اتے جدو تیرے رسول نے ویکھے تو انہیں کہنا ہے سڑی بوتھی والا بھی وچے میرے جشن دے بیٹھا نعرہ تکبیر یا رسول اللہ یا رسول اللہ 12,000 سال گزر گئے پتر ویکھو کی میں لگا پڑھا 12,000 سال گزر گئے اللہ ویندا رہے تیرا نبی تے میرا نبی حسن دے جلوے لٹاندا رہے روک ایک سمپل فوجی ہوئے کہ وہ برگیڈیئر دی وہ پیشی پہ جائے تے برگیڈیئر کو سڑپ کھڑا جا اینج برگیڈیئر بولے نہ تو دل ویکھی جائے پہلا اور کمبے گا یار کسی کوٹ مارشل نہ آ جائے تے پھر وہ دے متھے تے مڑکا آ جائے گا پسینہ خوف دا میرا خیال میں صحیح کہہ رہے ہیں میرا خیال ہے کہ اگے ماسٹر لتر مار دے سن ہون ناٹ الاؤڈ ہون آ گیا کہ جناب پیار مار نہیں پیار تے جنی دیر تک مار پیندی رہی ہے منڈے پڑھ دے رہے ہیں تے جدوں دا پیار وچ وڑ گیا نا اودوں دا ماں جڑی سی اگے ماں اگے پیو نو چاچا آندے سا ماں نو بیبے آندے سا جدوں دا ممی ڈیڈی شروع ہوئی ہے وہ ادب رہ گیا نہیں سن غور دے نال وڈا پیر ہو گیا بہت بڑا تو مریض نو ساتھ گیا اوئے منہ نہ بولے تو ویکھی جائے تو گھبرائے گا بھی میری کسی کرتوت دا مرشد نو پتہ لگ گیا خیر ہوئے سی تے پھر او دے متھے تے پسینہ آ جائے گا ہن رب دیاں نظراں تو ود کے جلال کوئی نہیں رسول تو ود کے حیا کوئی نہیں میرا خیال نہیں سمجھ آئی رب دیاں نظراں تو ود کے تپش نہیں او نبی تو ود کے حیا نہیں 12,000 سال گزر گئے کتنے سال بولی 12,000 سال گزر گئے جہاں میرے نبی نے اکھ چکی کہ ویکھیا میرا بنان والا مینوں ویندا پیا سر تو لگ کے پیراں تک تیرا نبی پسینے چ ڈوب گئے میرا خیال میں موضوع بدلنا چاہیے نہیں سمجھ آ رہا پریشان مجمع چ آ گیا میں بھائی بولو نعرہ سر تو لگ کے پیراں تک تیرا نبی
اللہ دے جلال والی اکھ چشمے بے چشمی دے اس گرمی دے نال پسینے امام ریاوی لکھتے نے پہ ڈب گیا جدوں پسینہ آوے تسی مڑ کے جان دے چلو مڑکا صحیح ہے نا پسینہ مڑکا سریکی چ پگور آندے نے کوئی بولی تے سمجھنا ساڈے رواج ویاڑی پی پسینہ آوے تے انج کٹھا کیتا گرمی تے چھنڈ کے تے او ماریا تسی کی کردے ہو ہسنا نہیں میں لطیفے باز خطیب نہیں آگا کی کردے ہو ایویں بس ایکو ہی ہستی ہے جدا پسینہ بوتلاں چ پایا گیا باقی نہیں میں چکو اس پاسے جا ہی نہیں دیا جا امام الانبیاء دا ہن میں ویکھنا موضوع ہن شروع لگ گئی اس فکرے تو جام پسینے میرے نبی دا جسم ڈوب گیا کائنات دے خالق دے جلویاں دے نال میرے نبی نے ہاتھ چکیا ہے انج سر تے والا تے پھیریا لگے پسینے دے قطرے میرے نبی نے چاہیا سٹ دیا خالق بول کے کہن لگا کی کرن لگے او سونے جنہاں دے ٹوٹے نے ہاتھ نا ٹوٹے ہی رہے تے جنہ دے قائم نے قبر چ بھی گجنے تے کی کرن لگے او سونے میرے نبی نے کہا ہے بیکار پسینہ جڑی میں ایت پڑھی سی اے بیکار پسینہ میں لگا اینو سٹن اللہ نے کہا نا او سونیا اے تیرے تے میرے پیار دی نشانی ہے قطرہ قطرہ کر کے سٹ میں کون کہہ کے دنیا بنا دا ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری آؤ میں عبارت لگا پڑھن عربی دے متن دی کتاب دا نا جامع الموعظات لکھن والا امام ریاوی تے صفحہ نمبر 1 لمحی کہانی کوئی نہیں کو پھلن دی تے لبن دی آج تھول تے اوتھے ہی جو میں پڑھن لگا جا امام الانبیاء نے ویکھی جی نسبت خاکرہ بال میں پاک انج ہتھاں لگا نا پسینہ تے رسول نے انج کیتا پہلا قطرہ ڈگیا رب نے جبریل بنایا اسے لی زلف تے وال نال ہر ویلے اڑیا رہندا سی دوجا قطرہ سٹیا تے میکائیل بنیا تیجا ڈگیا تے اسرافیل بنیا چوتھا قطرہ ڈگیا تے اسرائیل بنیا میرے نبی نے چھٹا دے دیتا خالق اللہ تعالی منر کے راس الملائکۃ المقربین او نہ قطریاں تو اللہ نے نوری فرشتے بنا کے آسمان بھر لیا نہ روک ایتھے کلی پا جبریل بشر ہے بولو رب دا واسطہ جگو میں نہیں ہوندا دیکھ 1 2 3 میں ایتھے نہیں ہوندا ہون تے بول جبریل بشر ہے میکائیل خاکی ہے اسرافیل مٹی دا بنے ہے اسرائیل خاکی ہے نہیں جبریل نور جنگ کی پہلی ساٹی بہت بڑی جڑی تھوڑے دی ضربی شان مصطفیٰ دی جبریل نور میکائیل نور اسرافیل نور اسرائیل نور دردائل نور سلسائل نور رضوان نور مالک نور کرامن کاتبین نور منکر نکیر نور بنے نے نبی دے پسینے تو پسینے دی اوقات آیا چھنڈ کے سٹ دیتا اور جنی پکا کے سٹی ہوئی خیرات نور خود کیا نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت میں پیانا دی چھٹک کے پھینکی ہوئی سمجھ آ رہی ہے اے پسینہ اے انج سٹیا اے زمین پی گئی چھتر نال اتو لنگ گئے کتھے تولاں جدے پسینے تو فرشتے بن دینے وہ آپ کی ہوئے علماء اکرام داد نہیں جا دیتی او جدے پسینے ہی چوں جدی چھٹک کے پھینکی ہوئی خیرات نور او آپ نہیں ایتھے روک ایک میرا دھیان کرنا ہے ایک جماعت فرشتیاں دی جڑی ہوا چلاندی ہے ایک جماعت جڑی ماں دے ٹھڈے چ والذی یصورکم فی الارحام کیف یشاء تصویراں بناندی ہے ایک جماعت جڑی ایتھے موڈیاں تے بیٹھ کے عمل لکھدی ہے ایک جماعت جڑی قبر چ چھترول کردی ہے تے حساب لیندی ہے ایک جماعت جڑی میہ پاندی ہے ایک جماعت جڑی رزق تقسیم کردی ہے
یہ جدے مڑکے تو بنے ہوئے کائنات چلا لینے سنی بیوقوف نہیں ایویں نہیں انہوں مختار کل کہی جاتا میں نہیں پتا تو نکات سندا دی ہیں کہ صرف کہانیاں سندا دی میں نہ جدے پسینے تو بنے ہوئے او کائنات پہ چلا دے نے میں ایک فکرہ اور بولنا جی پچا لیں تھے پچا لیں جدہ پسینہ سمجھ چ نہیں آؤں دا وہ دا خون کی ہوئے گا پہچانی یاد جدہ پسینہ سمجھ نہیں آؤں دا وہ دا خون کی ہوئے گا میں جلدی جلدی منچو نکل رہا تاکہ آسان مرحلے داخل ہو جا سارا مجمع بولے گا نبی دے امفالاں دے پسینے تو اللہ نے کی بنائے فرشتے سارے بولو ہون امام الانبیاء نے ہاتھ چاہے میرے رسول نے پھیرے اپنے چہرے تھے پہلا میں عربی پڑھن لگا تینوں سمجھ ٹھہر ایک منٹ سنی میں فکر لگا بولن سنی ان پڑھ ہو سکتا ہے جاہل نہیں سمجھ نہیں آئی بے شک اللہ کہن دیا سنی ان پڑھ ہو سکتا ہے جاہل نہیں جدے دل دی بستی چ محمد وسدا ہوئے وہ بھی جاہل ہوندا ہے تھوڑا میں نے پیڑ باندھ لیندے بچیا تھوڑا جا میں شروع کر بیٹھا میں نے پڑھ لیندے تھوڑا جا امام الانبیاء نے اپنے چہرے دے سے انبے پھر پسینے دے قطرے نکلے اللہ نے کیا قطرہ قطرہ کر کے سٹ پہلا میں عربی پڑھنا ترجمہ اینی بھی دنیا سڑ دیئے تو چار نوٹاں آنکھ ماری دے دے سارے ہوئے خالق اللہ تعالی من ارک واجہ العرش والکرسی واللوح والقلم والشمس والقمر والکواکب والنجوم پہلے قطرے تو اللہ نے عرش بنایا دوجے تو کرسی بنائی تیجے تو قلم بنایا چوتھے تو لو بنائی او پنجویں تو سورج بنیا چھویں تو چند بنیا نبی نے چھٹا دے دیتا رخسار دیا قطریاں نال اللہ تارے بنا کے آسمان سجا اے یہ میلاد ٹولے میلاد نہیں توڑے میلاد نہیں جو مولوی شروع ہے تو نعت خانی شروع کر دی اے یہ میلاد کی بنیا عرش کرسی لو قلم چاند سورج چاند سورج تارے میں ایک سوال لگا پوچھن نبی دے پہلے پسینے دے چہرے دے قطرے تو کی بنیا نا عرش کی بنیا عرش ایک سوال پوچھا کروڑا مسیطاں دنیا دیاں کٹھیاں کر لیا کروڑا ضربے کروڑا اے مسجد نبی دے نال مل دیاں نہیں کروڑا مسجد نبی کٹھیاں کر لے تے اے کعبے دی ریس کر سکدیاں نہیں کروڑا کعبے ملا لے اے بیت معمور دی مثل نہیں کروڑا بیت معمور کٹھے کر لے اے ذرہ دی مثل نہیں کروڑا ذرہ کٹھے کر لے اے کرسی دی مثل نہیں کروڑا کرسیاں ہو جان اے اللہ دے عرش دے مثل نہیں کہ میں جواب دیو اے ہزاراں دا مجمع بیٹھا تواڈے علماء وی نے عرش ارباں مسیح تو افضل ہے کتھے تولا میں نو سمجھ نہیں آؤں دی جدوں حسین دا نانا مسیح تے جاندہ تے جوڑے لال ہی دے جدوں عرش تے جاندہ نہیں لاندہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری جدو جوڑے لاندہ بھی ارادہ کیتا ہے اللہ نے کلا تخلا نالیک نالائی تقدم علا وسات الارش بے نالیک سونے سنے جوڑیاں لیتا شرف الارشو بے غبارے نالیک تیرے جوڑیاں نو مدینے دی مٹی لگی اے مٹی میرے عرش نو لگے گی عرش دا ٹور زیادہ ہو جائے کچھ سمجھ آ رہی ہے کچھ لطف آ رہے ہیں اے عرش ہون دس بھی ایتھے لاندہ ہے اوتھے کیوں نہیں لاندہ او بنائی اے دے پسینے دے قطرے تو اپنے کار سنے جتی وڑ دیا بندہ کو ڈاک سکتا خالق عرشی خالق اللہ مالک تیرا رسول چلیا سمجھے نہیں تو خدا دی قسم عرش دیاں کنگریاں تے تھاں تے تیرے رسول دا نام لکھیا با جلدی عرش بنایا کرسی بنائی
ایک ایک بحث کراں. لا زمان ورا العرش، لا مکان ورا العرش، لا زمان ورا الکرسی. جتھے زمانہ مک جائے کاش لاہور ہوتا انہوں کرسی آندے نے، جتھے مکان مک جائے انہوں عرش آندے نے. کرسی مک گئی تے لا زمانی، عرش مک گیا تے لا مکانی. جڑا گھروں سیر کرن لی ذات زمانی بھی لنگ جائے لا مکانی بھی لنگ جائے انہوں مصطفیٰ آندے. چلو کم از کم علماء تے سمجھ رہا میں کی کہہ رہا. کوئی ذہن چاہیے گا؟ میں پیار کردا ہاں. عرش بنیا، کرسی بنی، لو ایک ایک فکرہ. لو اوے جدے تے لکھے بھی نجم شاہ نے 80 سال زندہ رہنا نا، او دے تے لکھا ہے اینے سال ہے نے اینے سال، اینی واری اینے کھنگنا ہے، اینے قطرے نے پانی دے پینے نے، اینا ٹکرے نے کھانا ہے. جیڑی او دے مڑ کے تو پھٹی بنی ہو تیری ہارا رکھ کر توت جان دی رسول نہیں جاندا تو کی بات. میرے کوئی سمجھ آ رہی ہے؟ عرش کرسی لو قلم ٹھہر کلی پائیے سورج پہ. سورج بنے ایتھے کلی پانی ہے چٹ جے تو تھکیا نہ دے. اے مجمع بولے گا اے سٹیج والے نو معافی ہے. سوچ کے دسو سورج کنے نے؟ اے پچھلے دی میرے نال ساتھ کون جائے کنے نے بولو؟ ایک. شاباش. میں ونگا پا لینا تھوڑی دیر تک تے تساں وچوں نکل ہن مکرنا تے مکرو. بولو کنے نے؟ میں پھر موقع دینا سوچن دا. کنے نے؟ ایک. میں دلی گیا تے 12 بجے سرتے سی، میں اجمیر گیا تے 12 بجے سرتے سی، میں آگرے گیا تے 12 بجے سرتے سی، بریلی دے تاجدار دی قبر تے چادر پاندا سا پیا تو اس لیے 12 دا ٹائم سی سرتے سی. میں مکے گیا تے 12 بجے سرتے سی، میں مدینے گیا تے 12 بجے سرتے سی، دبئی گیا تے 12 بجے سرتے سی، پڑھن لی مسقط گیا تے 12 بجے سرتے سی، ابو ظبی گیا تے 12 بجے سرتے سی، مڑ کے آ کے لاہور اتریا تے 12 بجے سرتے سی. سورج بنیا او دے پسینے دے ایک قطرے تو جدے پسینے دا ایک قطرہ ہر ایک دے سر تے حاضر بھی ہے. سید ہو سید ہو پھر کھول کے داد دینا تیرا نانا پڑھن دیا میں. جدے پسینے دا ایک قطرہ ہر ایک دی سر تے حاضر بھی ہے ناظر بھی ہے. پھر او رسول صرف مدینے جنیوں واج مار ویکھ جتھے کہے گا نبی حاضر بھی ہے. سات مار سید بولیا نہیں یار. سات مار سید. ایک بڈھی مائی ہوئے دلی دی، دلی چ رہن والی، اونے جناب پکا لیا 12 ربیع الاول نو بالٹا چوڑا دا تے کہندی ہے اج اودوں ختم دوانا ہے جدوں آپ آئے گا. ہائے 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 ہائے. آپ بوئن مار لی کنڈی تے بہ گئی اڈیکن. سرکار دو عالم نے فون کیتا نظام الدین جائیں. پہلا سلام میرا دلی فخر المشائخ قطب المشائخ خواجہ خواجگان خواجہ نظام الدین اولیاء انہاں دے دربار تے سی. سرکار گئے ایں کنڈی کھڑکائی کیڑا ہے؟ اگوں سرکار بول دے نظام الدین تینوں تے میں سدیا ہی نہیں. نخرا ویکھ ہوئے تینوں تے میں سدیا ہی نہیں. یکدم موڈے تے ہتھ آیا انج ویکھیا تے آمنہ دل فرمایا کہہ دے میں بھی آ گیا. تینوں صدن دی جاج ہوئے سی. او بولے مولوی اتھے بڑا خوش سا تے ایتھے چپ کر کے بیٹھا. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ، غوث علی شاہ کلندر. غوث علی شاہ کلندر اے لنگوٹی پا کے ٹر جاندا تے مولوی مسیت کہندا کالا کالا رسول اللہ. نبی نے اے کیا اوتھے ہی روک کے کہندا غلط آنا اے نبی نہیں کیا. انہوں نے کہا اے لنگوٹی آلیا تینوں کی پتہ ہے میں صرف نہ پڑھی ہے میں جناب پورا دے پورا کورس پڑھے ہے درس نظامی. انہیں کیا میں آنا نہیں کیا. مولوی آندہ کیا جلال جا کے کہندہ پیچھا مڑ کے ویکھ رسول انگلی ہلا کے آندے نہیں میں نہیں ہو گیا. تینوں صدن دی جاچ ہوئے. او بول ہوئے تینوں صدن دی جاچ. میرا موضوع بدل جائے گا یار. صدن دی سورج
ایک بس ہر ایک دے سر تے حاضر بھی ذرا دھیان رکھی میں کی لگا پن سورج ایک ہر ایک دے سر تے حاضر بنیا نبی پاک دے مڑ کے دے قطرے ایک قطرے ایک قطرے ذرا جا کے رہی تے سوچ کے بھی میں کی پڑھ لاں قطرے 19,000 فرشتہ کنا فرشتہ سنیا ہے ایک دن نبی دی دا سر سی علی دی گود سی تے سورج ڈوب گیا علی رو پہ مصحف ولایت کی آنکھوں سے 2 انمول موتی رحل نبوت پر گرے جنہیں اجمہ پڑھنا دیکھی سن رہے ہیں مصحف ولایت دی آنکھائیں چو 2 ہی ریلے نبوت تے ڈگے میرے نبی نے ماں زاگ دی اکھ کھول کے کیا میں ہوں تے تو روویں او بول میں ہوں تے تو روویں علی نے کیا میری نماز گئی تے میں تانوں ویندا رہیا میرے نبی نے کیا بھی کوئی گل ہے نماز بھی میری تو بھی میرا سورج بھی میرا بول قضا پڑھنی ہاں کہ ادا پڑھنی ہاں میں لگا تماکا کر شان رسالت دا سمجھن دی کوشش کری علی نے کیا جے قضا پڑھا تے پھر علی نہیں جنہاں دے ٹوٹے نے معافی انہاں نوں جے قضا پڑھا تے پھر علی نہیں دیکھ میرے نال ویکھ کسے نوں بلان دے طریقے نے 3 مثلا مینوں کوئی بلا قبلہ شاہ جی اے 1 طریقہ پہلا تے دوجا او شاہ اے کٹیا تے تیجا اے سارے تو کٹیا یہ مطلب 3 طریقے نے شاہ جی اوے شاہ تے بندہ زبان تو بولے نا انج جے میرے نبی کیا وے نا اوے سورج تامی میں مجرم جے نبی کیا وے سورج جی تامی میں مجرم تے جے نبی کیا وے اجے سواد نہیں اجے نہیں ایتھے ہی روکو ایتھے ہی اے بندہ پیش ہویا وے اندر ڈی پی او دے تے ایک چھوٹا جا سپاہی باروں میسج بھیجے اس بندے نوں ایندی بات سنی پہلا میری سن نہیں میں تانوں پوچھن لیا اے ممکن ہے بولو صحیح وہ بندہ چیف جسٹس دے پیش ہویا ہوئے تے ایک چھوٹی جی سیول ججی وہ پیغام بھیجے پی ایندی پھر سنی پہلا میری سن جدوں سورج ڈوبدا ہے وہ سجدہ کردہ اللہ نو جدوں چڑھدا ہے تے سجدہ کر کے چڑھدا ہے سورج اللہ دی کچہری وچ سجدہ پیا کردا تے نبی آندا میری سن میں مولوی ویکھ کے لگا جی علم پڑھی تے میں تینوں کہانیاں سنا کے ٹر جانا سی میرے نبی نے کیتا انج سورج تڑپیا اٹھ کے نعرہ لائیے تڑپیا ہن تیرا سجدہ کراں یا تیرے نبی دی انگلی ویکھاں ذوالجلال نے کیا میرے سجدے قیامت تک کرتا رہے گا سورجا جے میرے یار دی انگلی ڈگ پئی معافی نہیں دینی بھاجو نبی دی انگلی ڈگ پئی میں معافی نہیں دینی دوڑ ہن سورج چپ پھر نقطہ آئی چپ کر کے نہیں ٹوریا نالے چڑھدا ہوندا نالے آندا لبیک لبیک اجے نہیں لبیک یا رسول تسی نہیں بولنا لبیک یا رسول اللہ لبیک یا رسول اللہ لبیک لبیک کہی دیئے جدوں کعبے جائیے مانو تیرا میرا کعبہ مکے جے سورج دا کعبہ محمد ایک مولیا جی دی بوچھی وٹ پیا نہیں باقی سارے کھڑے نہیں جدو سورج آندا ہے لبیک یا رسول اللہ لبیک یا اچھی بولی لبیک اچھی بولی لبیک ذرا مزہ لے سورج پیاندے کملی والیا علی پیاندے رسول بن اے علی ایتھے ٹھیک ہی جی نہیں ایتھے ٹھیک ہی جی نہیں ایتھے ٹھیک ہی جی نہیں ایتھے ٹھیک ہے فرمایا اللہ پڑھ یہ اور میری انگلی نہ لڑکدا پیا جنہ چر تو کہندا نہیں نا شاہ جی بولے نہیں جے بولیا نہیں ہے صحیح دا سن گل غور دے نال
ایک منٹ دھیان رکھی میرے حال غور رکھی سورج جی کیا ہوئے یار کنے بجے ڈوبے گا انہیں کہا 5:15 تے میں ڈوبنا ڈیلی پر اج انگلی والے دی مرضی ہے گھر والے نے کیا سی عقیدہ پڑھی تے میں دسن دیا وٹے ورگا عقیدہ تیرے ہوئے گا اگے میں ڈوبنا 5:15 بجے اج انگلی والے دی گج انگلی والے دی مرضی ہے لو مفہوم کنے سورج ڈوبتا ہے 5:15 لے لو قبلہ حضور 5:15 لو محفوظ تے لکھیا بہت بڑا جملے کہ 5:15 بجے اینیاں جگہ تے میہ پے گا ٹھیک 5:15 بجے اینے بچے جمن گے ٹھیک 5:15 بجے اینے بندے مرن گے ٹھیک 5:15 بجے اینی جگہ تے نیری چلے گی جمن والا جمے گا تاں جے 5:15 ہون گے نہیں اپڑے ہوئے نہیں اپڑے ہوئے نہیں اپڑے مرن والا مرے گا تا جے 5:15 ہون گے او ہوا چلے گی تا جے 5:15 ہون گے رزق ونڈے گا تا جے 5:15 او رزق تو لگ کے بارش تک موت تو لگ کے زندگی تک جدی انگلی نال لٹک رہا ہے اونوں محمد آ دے یار تسی بھی سید ہو تساں گل ہو جی کیتی میرا دل کردا کہ ایک ہور کھڑا کر توجہ 600 میل لمبا 600 میل چوڑا ایک خطہ زمین لوط علیہ السلام دا تے جبریل نے گاچی گاچ کے انج چکیا ہے تے جدو آسمان دے نیڑے گیا نا تے فرشتے آ گیا بھی تھک تے گیا گا انہیں کہا ایک کیڑی چکی ہے انہیں کہا ایک کیڑی اتنی طاقت ہے ایک فرشتے تے 19,000 اچھا یا ٹھہر کدی سکول یا کالج دے منڈے ویکھیں جڑے رسا کھچن دا مقابلہ کر دے نہیں کدی ویکھیا 12 مرشد ادھر تے 12 ادھر او جڑے تگڑے ہوندے نا انج کہندے نے تو او دوجے نال رڑے آوندے ہن 19,000 اٹھ کے سجدہ داد دی جے گل بنی نہیں میں تیری ہتھی پے جانے او 19,000 فرشتہ ایک پاسے محمد دی انگلی دی طاقت انج تے 19,000 نال رڑے آوندا ہے مرشد باغ بہ جا جی سونے 19,000 دی شاجی سن کے 19,000 ایک پاسے نبی دی انگلی ایک پاسے جدی انگلی جینی طاقت ہے دے پنجے چ کنی ہوئے گی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ مولانا محمد علی نجم شاہ صاحب کوئی لطف آ رہا ہے بابا جی علم پڑھ کے بریلویاں کو داد لینی ای خیال استو محال استو جنو اے ادو بول دیں جدو ٹولے پڑھی ہے تے میں نچانا پیانا جدی انگلی چینی طاقت دے پنجے چے او دی کلائی چے او دے بازو چے اے تے ظاہری صورت اصلی حقیقت محمدیہ ہی طاقت کنی ہوئی ہے ایک باری کیا سنیت زندہ باد اوکھا لفظ میں بولیا سنی زندہ باد کیا سنی ایک باری پھر کیا سنی اے بابا جی تسی کھلوا جو کے اے چٹھی داڑی آ اے ہوئی ذرا کھلوا جی کوئی نہیں گل چلو تسی کھلوا بابا جی پڑھے ہو کنے ہو ماشاءاللہ بابا جی واٹ یور نیم سواد آ گیا نا یہ مطلب ہے میں بابے نو کیا بے انگریزی چ بھی تیرا نا کیے تے بابے نے ادب کر کے کیا جی یہ مطلب ہے سمجھ آئی بولے تو صحیح یار پہلے تشریح رکھو سمجھ آئی نہیں یہ مطلب ہے بولی دی سمجھ آئی
بولیا نہیں یار بولی دی سمجھ آئی نہیں ہن اس بابا اٹھ کے مینوں کہندا جی میں پیے ہاں تے میں انہوں کہندا رائٹ ڈاؤن اینڈ اپلیکیشن ان انگلش بھی انگریزی چ ایک درخواست لکھ تے بابا لکھ دیندا تے مینوں مننا پینا سی کہ واقعی بابا پیے آ ہن دربار نمرود دا تے حضرت ابراہیم کھلوتے نے سامنے وہ آندا کوئی دلیل آندے نے ان اللہ یاتی بھی شمس من المشرق میرا رب لگ رہتا ہی سورج روئی دیاری چڑھ دے ہو فاتح بہا من المغرب تو آج لاندے ہو چاڑ جے او چاڑ لیندا جے چاڑ لیندا جے جیم زیریے جے وڈی جے تے پھر مننا پینا سی بھی اللہ مانو سنیاں نو ساڈے نبی چاڑیا سی پھر بھی اللہ نہیں جاندے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ حاضر ناظر نبی زندہ جوید نبی مختار کل نبی مسلک حق اہل سنت جماعت زندہ باد حق اہل سنت جماعت زندہ باد بھئی کوئی عقیدے دی سمجھ آؤں دی بھئی بولے نہیں جے بولے جے کوئی سمجھ آئی جے ہاں نبی نے چاڑے اسی پھر بھی خدا نہیں آندے محبوب خدا حوصلہ ویکھی سنی دا اکھی ویکھ کے بھی رب والے کام کردا پیا سی پھر بھی رب نہیں آندے بولو دے صحیح نہیں نا ماردا جو آندا کون ہے بولو کون انہیں کہا میں تا کلمہ پڑھی میری کڑی مار گئی زندہ کر میرے نبی نے کہا چل لیا چل باج مار کتھے کڑی او کاکی انہیں کہا جی وہ زندہ پہ کرتا اسی پھر بھی رب آندے بولو دے سے پھر بھی رب آندے اگر اتنی کلی پاندر تے اے سادہ بندے رہ جائیں گے اس واسطے میں پیانا سرکار دے چہرے دے پسینے دو چند سورج تارے عرش کرسی لو قلم اے بڑھیا تھک گیا ہو میں چھڑتے سارے وقت نہیں نا کہ وہ کلی پاندہ دے دیتے 2 گھنٹے لگنے سی میں چھڑتے نہیں جی ایڈا ویلا نہیں مرشد میں ویلی رن پرونے جو گی میں نے اور بھی کام بڑھے نے پھر امام الانبیاء نے ہاتھ چاہیا ذرا سنیا یاد کر سر دے پسینے تو فرشتے چہرے دے پسینے تو عرش کرسی لو قلم چاند سورج تارے چاند سورج یار عقیدے دا کیا سی کاکے نے کافل کا وڈی یہ کاکے نے عقیدہ دساں اما ایشا صدیقہ بیٹھیاں نے کہیں یا رسول اللہ جنہیں تارے نے انیاں کسی دیاں نیکیاں میرے نبی نے کیا عمر دیاں نبی نو تاریاں دی تعداد دا بھی پتہ ہے عمر دیاں نیکیاں دا بھی اجے گل نہیں مکی اجے مکی نہیں ہاں ہے میں کہ میرے ابے دا نال ہو گئے نبی کریم نے فرمایا تیرے ابے دی ایک نیکی اے دیاں ساریاں نالوں بھاری ہے نبی نو گنتی دا بھی پتہ ہے پار دا بھی پتہ ہے مولوی حضرات تقریر تواڈے بڑے کم آئے گی کبھی کاش میں تھکیا نہ پچھاوندا تے میں ایتھے کلیاں پاندا تینوں اپنے عقیدے دے بارے ہر گل تے دسدا اے دا مطلب ہے نبی نو امام الانبیاء نے فرمایا میری او کمرے دے باہر پوری امت پیش کیتی گئی صحابی کہیں گے یا رسول اللہ جنہ دے جمن ہے فرمایا انہاں دی مٹی دی مورتاں وکھائیاں گئیاں تے میں اپنی امتی نو اتنا زیادہ جاننا کہ ایک یار اپنے یار نو اتنا نہیں جاندا اے دا مطلب ہے نبی نو تیری ہر کرتوت دا پتہ ساڈے بھی دوویں یا نبی دا ویاہ ہویا تے ساڈا بھی ہویا یا فرقت کوئی بھی نہیں نبی دے ہاتھ تیرے ہاتھاں نال رل جائے او بولتے صحیح ہے نبی انگلی چکے تے چن تروڑے انگلی چکے تے سورج موڑے جاگدا جائیں انگلی چکے تے رخ ٹورے انگلی چکے تے پتھر ترائے انگلی چکے تے گونگے بلائے میں سال پریشان رہا اے دی انگلی وچ کی ہے جدوں میں پتہ لگا البس و خاتم امری نفسی جدوں میں بھی اس بھائی جدوں پتہ لگا نا اللہ نے جدوں بنا کے ٹوریا فرمایا ٹھہری ذرا جدوں بنا کے ٹوریا ٹھہری ذرا
تینوں لوکاں ویکھنا نہیں ہو تیرے کو برداشت نہیں لوکاں کو ہونا پہلا تے نا برکے پا 70,000 جدوں پچھوں تار آوندی ہے کرنٹ دی تے اے ننگی ہوندی ہے کیونکہ بندہ نو ہاتھ لان دا پنگا لیندا نہیں جدوں کھمبے تو تیرے گھر وال آوندی ہے اوتے او دے پلاسٹر دا خول چڑھا دیندے نے بھی ہن تو ویکھ وی لے ہاتھ وی لا لے اللہ نے کہا جے ایویں گیا تے بندے دے بندے رہ گئے جبریل بھی نہیں ویکھنا 70,000 پردیاں وچ جا تاکہ ابو بکر بھی ویکھے جبریل بھی ویکھے بات سمجھ آئی گا نہیں بولو چند کرسی عرش تارے اے چھوڑو جو امام الانبیاء نے ہاتھ پھیری اپنے سینے دے ایک بن سبحان اللہ کہا اے لگے نے قطرے نبی نے قطرہ قطرہ کر کے سٹیا آپ پوچھ شاہ جی نبی دے پسینے دے مڑ کے تو رب نے کی بنایا خلق اللہ تعالی من کے صدر الانبیاء والمرسلین نبی نے پہلا قطرہ سٹیا آدم بنے او دوجے تو نوح تریجے تو ادریس چوتھے تو ہود او پنجویں تو ابراہیم چھویں تو اسماعیل ستویں تو موسیٰ اٹھویں تو عیسیٰ علیہ السلام نبی نے چھٹا دے دیتا اللہ نے یار دے سینے دے قطریاں تو 1.25 نبی بنا لے جیڑا پانی دا قطرہ دا وال چمے او فرشتہ ہے جیڑا گل چمے او عرش ہے جیڑا چھاتی چمے او نبی ہے اے آپ کی ہے لم یعلم حقیقتاً غیر ربی ابو بکر میری حقیقت کوئی بھی نہیں جاندا جنہوں ابو بکر نہیں جاندا انہوں غلام صدیق بھی جانے گا نبی دی حقیقت کی کدی پھر آتے حقیقت مصطفیٰ دی گفتگو ہوئے گی انشاءاللہ تسلی نال اجے نہیں صرف تینوں 3 گھنٹے پڑھ کے دساں گا کہ نبی دی تھوک وچ کی ہے ہاں آج نہیں آج تو میں پسینہ پڑھ رہا ہوں آج اے نہیں آج کی پڑھ رہے ہیں پسینہ پڑھ رہے ہیں نبی بنائے ان کدی سوچے موسیٰ علیہ السلام کہنے لگے پروردگار میں 40 تختیاں لے کے آ گیا انہاں وچ ایک امت لکھیے اس امت دی شان ہے وہ گناہ دا ارادہ کرن گے اللہ لکھے گا نہیں کر لین گے اللہ ایک لکھے گا نیکی دا ارادہ کرن گے اللہ ایک لکھے گا کر لین گے 10 لکھے گا اے امت مینوں دے اللہ نے کہ موسیٰ خاموش ہو میرے محبوب دی امت ہے کہ پروردگار عالم میں پھٹیاں اگلیاں ویکھیاں نہیں انہاں وچ ایک امت ہے او قیامت والے دن پاپا نال لبڑی ہوئے گی بنے گی ساریاں تو بعد جنت وچ جائے گی پہلے اے مینوں دے فرمایا خاموش ہے میرے محبوب دی امت اے پروردگار میں اگلی تختی تے بڑے ایک امت ہے او گناہگار ہون گے او اللہ دا نبی شفاعت کرے گا او بخشے جان گے اے امت مینوں دے فرمایا میرے نبی دی امت ہے اے پروردگار جے امت مینوں نہیں دیندا پھر مینوں اس امت وچوں بنا لے نعرہ تکبیر نعرہ رسالت یا رسول اللہ ایک فکرہ لگا بولنا گھنٹہ ہو گئی تھے اجے میں پسینے دے 2 فکرے بول رہے تھے جو میں پڑھنا دے چاہیے چلو چھوڑتا جو میرے ذہن چاہے سن رہن تھا نبی بنایا پھر نبی نے پشت تے ہاتھ پھیریا خلق اللہ تعالی من الکزار الکعبۃ و بیت المعمور مواضع السجود من الارض پشت دے پسینے دے پہلے قطرے تو بیت معمور بنیا دوجے تو کعبہ بنیا نبی نے چھٹا دیتا جتھے جتھے وہ قطرہ ڈگیا اوتھے اوتھے مسجد بنے گی میری گل سنی ایک منٹ ایک کعبے نو چوم دیو میرا خیال سمجھ آئی میں پٹاکا تو یور نہ پایا پر بڑھا بندہ چوم دیو شرم نہیں آؤں دی او دے پسینے دے قطرے نو چومی جان دیو جی 2 درجے کہن دیو بھی دے آج پتہ لگا کر نماز پڑھیے تے کدا ثواب مسیتے پڑھیے تے ستائیاں دا اللہ نے کیا او کر پڑھن نو چھاڈا مسیتے میرے یار دے پسینے دے قطرے دے کوٹھے وچ پڑھ پڑھے گا ایک ثواب ستائیاں دا
کنی جلدی میں بچوں نکلنا کنی جلدی صرف ان جلدی جلدی نبھان لے آخری کا سب تو ہولا پسینہ ہوتا ہے بندے دے پیران دا جا کے بندہ جراباں لے نا تے بیوی بھی آندی ہے مرے انشاءاللہ پران سٹی گرمیاں بندہ خود بھی سونگ سکدا نہیں میں تین دساں نبی دے آخری فکرہ نبی دے پیران دے پسینے دا کی بنے خلق اللہ تعالی من الرجل الى الارض من الشرق الى الغرب او اللہ نے نبی دے پیران دے پسینے تو مشرق تو لگ کے مغرب لاندے تو لگ کے چڑھدے اوپے تو لگ کے ڈھلا تک زمین دا فرش بناتا چپ کنک کتھے اگدی ہے اچھی بول مونجی انار کیلے سیب امرود کھکڑیاں کی کر دے انہاں دا شرم نہیں ہوندی او دے پیراں دی میل کھانا تے پھر انا ہی کو جائیاں او دے پیراں دی میل کھانا ایک مولوی میرے نال لڑ پیا کیونکہ میں سٹیجوں تے گپاں مارن دا عادی نہیں او مینوں کہن لگا اے میں کہ کیوں ہے انہوں نے کہا کوئی نہیں گل اللہ نے اتھے مجبور کیتا ہے اتھے محل کھا لیے جنت اتھے نہیں نا 6 مہینے میں پریشان رہا 6 اخیر ایک دیوبندی دی لکھی ہوئی کتاب میں چل گئی ملتان دے خیر المدارس دے مدارس دی او دے وچ میں جدوں پڑھیا نا تے میں بیٹھ کے چٹ کے آپ میں کیا زندہ باد ہوئے حق سنیت زندہ باد او دے وچ کی لکھیا تھی قیامت والے دن اوے روٹی قیامت والے دن زمین اللہ بدل دے گا تانبے دی بن جائے گی اس مٹی دی زمین دی اللہ روٹی بنا دے گا اے روٹی جنتی جنت وچ کھان گے اللہ کہے گا جبریل انہاں نوں کہو اوتھے بھی یار دے پیراں دی میل کھاندے رہو ایتھے بھی کھاؤ پی علامہ پی وہ کہنا زندہ باد ایمانداری نہ دسو کو لطف آیا بولو کو نبی سمجھ آیا ایتھے بھی اچھی بول ایتھے بھی یا ٹھہر نبی دے حمل دا 8واں مہینہ ہے پتہ طوفان لگا میں پڑھ سرکار دو عالم دے حمل دو مینوں 9 مہینے یاد نہیں 2.5 گھنٹے دے لیکن میں صرف 1 مہینے دا ایک فکرہ لگا بولن سرکار دے حمل دا 8واں مہینہ ہے او زمین آسمان ایک دریا ہے جنوں دریائے رحمت کہندے نے او دی ایک لہر زمین آسمان نالوں 70 گنا وڈی ہے او دے وچ مچھیاں نے ایڈیاں تو ہوئیاں نے جس دریا دی ایک لہر 7 زمیناں 7 آسماناں نال وڈی ہے او دے وچ مچھ ہونے نے وڈے وڈے انہاں مچھیاں دی سردار دا نام ہے تمبوسا یا لہن بلاؤ تو اے نون بیوا بو سین الفسا تمبوسا ہن تے چلی ہوگی میں جوڑ جاتے ہوں میں نے چٹین نال بتا تمبوسا چا امام الانبیاء دے نور دا 8واں مہینہ ماں دے شکم وچ ہویا اس تمبوسا نے انج کھڑی ہو گئی پوچھل تھلے تے سر اتے اے دے کھمب کنے ہوندے نے 2 چوک انج بلا مچھی سردار ہے انج پورے سمندر وچ تلاطم طاری ہو گیا پہلے اسمان دا سردار اسماعیل کہندا وٹ آر یو ڈوئنگ کی پی کر دیں پورے دریا طوفان لین دے کی پی کر دے اٹھ کے داد دیا جا سن کے اے کی پی کر دیں اونے کیا اس کو دیا اسماعیل او چپ کر سردار فرشتے آندا تو اوتھے سردار ہے میں ایتھے سردار اللہ نے مینوں امر کیتا ہے یار دے نور دا 8واں مہینہ ماں دے شکم شروع ہو گیا ہے تبوسا 2 کم کر ایک تمال پا ایک یار دی امت دی بخشش دی دعا شاہ جی مکرمی سواد اگے ہونا ہے نی تمبوسا اب ایک میرا نالے تمال پا نالے میرے یار دی امت دی بخشش لئی ہائے ہائے بخشش دی دعا کر
روکو ایتھے کو لکھا قیامت والے دن جنت وچ جڑا پہلا ٹکر لبنا نا ٹے پیش کاف رے ٹکر اے نبی دا ولیمہ ہونا ہے نبی پاک دے 3 ویاہ ہون گے جنت وچ ایک مریم نال عیسیٰ دی ماں ایک ام کلثوم نال موسیٰ علیہ السلام دی بہن ایک آسیہ فرعون دی بیوی نال تے جڑی پہلی روٹی لبے گی نا اس سے تمبوسا دے کباب ہون گے او مولوی اے تے میلادی مچھی ہے میلاد والیاں نو لبنے نے نعرہ تکبیر نعرہ رسالت جشن عید میلاد النبی سرکار کی آمد مختار کی آمد لجپال کی آمد آقا کی آمد نعرہ رسالت مشرق حق نے سنت بات ٹھہر اے میرا دھیان کر نبی جنت وچ ہون گے تختاں تے میرا گل میں سمجھا رہا ہوں علماء بولو نبی کتنے ہون گے تختاں ولی ہون گے مشک فور دے ٹبیاں دے نبی ہون گے تختاں ولی ہون گے مشک فور دے ٹبیاں دے اسی ہوواں گے جنت دیاں پھوڑیاں دے بھئی اپنی اوقات یاد رکھنی چاہیے حصہ بقدر جزء نبی ہون گے یا لینن بلا تختاں ولی ہون گے مشک فور دے ٹبیاں دے اسی ہوواں گے جنت دیاں کلیلاں تے میکائیل لے کے آئے گا تمبوسا دے کباب بنا لی انو جنت وچ میری پہ جائے گی نظر علماء میں تھوڑے چہرے پڑھنے نے میں کھڑا کہاں گا ذوالجلال جنتی دی ہر گل سنی جائے گی جی اسی جنت نہیں جانا پھر جنت ہے ہی نہیں وہ یا رسول اللہ کہنے والے نہیں جانا تو پھر جنت حسین نو منن والے نہیں جانا بہت صحیح ہے غوث نو منن والے نہیں جانا تو پھر جنت داتا دے ملنگا نے نہیں جانا اوے اونج بھی نام ہی گئے نا نام ہی گئے میں نہیں پتا تو فکرہ سمجھے گا کہ نہیں نام ہی گئے او بڑے وڈے ریٹ تے سیٹ تے بڑے وڈے مالک دی کوٹھی ہوئے ایک نکر وچ سروینٹ کوارٹر ضرور ہوندا ہے اوے اسی داتا نے بھی ساڈے لیے بنایا ہونا کوئی لطف آ رہے میں اٹھ کے کھڑا ہوں گا پروردگار میں ایک تمبوسا دے نال گل کرنی اللہ کہے گا کر عالم تصور ہے نا میں کہوں گا نی تمبوسا وہ کہے گی جی اتھے اوے والا دکھاتے ہی کہے جی تو تمہال پائی سی خوشی چ ملا دے ایک کہے گی کسی سونے پائی سی میں تے نہیں ویکھی بھائیو تساں ویکھی سارے کہن گے جی نہیں تمبوسا اج پانا سونا بھی بیٹھے تخت ہے ان پر وہ کیسا ہے سما وہ کیسی گھڑی ہوگی جب پہلی نظر انہیں کے چہرے پہ پڑی ہو جب پہلی نظر انہیں کے چہرے پہ پڑی تبوسا تمال پہ کی ملادی مچھی یہ اسی اس ویلے کہاں گے ایک سوال اللہ دے گا ہے جب پہلی نظر انہیں کے چہرے پہ شادی کو سواد آیا لطف آیا جی لو جی ہن اجازت دے میں 2 منٹ اپنے پراوانا بھی گل کر ہن تانوں بڑا خوش کر لیا پیرو تے ہن مریداں تہاڈے نال بھی دو گلاں کر دے اجازت ہے ہن تہاڈے نال آواں میں میں تینوں دساں یمن دا ملک ایک بار ہاتھ کھڑے کر سوکھا کم لو جی میں میلاد پڑھنا 2 منٹ بہت کچھ کر لیا ہن انہاں نوں 2 منٹ خوش کر لیں یمن دا ملک ایک یہودیاں دا امام ہے او 3 خاندان دے 3 بندے ایک ابا ایک دھی ایک بیوی میں تو میں سمجھاتا ہے کنے جی نے گھر دے ایک دھی ایک رانے ایک آپ ہے بندے دا نام شمون ہے بیوی دا نام عاتقہ ہے دھی دا نام فاطمہ ہے میں چونکہ انہیں چٹے جڑتا نہیں میں گل سمجھ آ جائے پھر اگے چلتا 3 جی نے ایک بیٹی فاطمہ خسمیہ نمبر 2 بیوی
आतिका नंबर देना आप शमौन ये मियां भी बैठे ने अंदर को गल्लां पे कर दे कुड़ी वेड़े च बौकर भी फेर दी है झाड़ू मांजा जो तू अंडरस्टैंड कर बौकर ते फिर सादा लफज है अच्छा जिन्होंने बौकर दा पता हाथ खड़े करो कोई अध्याय नु कोई नहीं पता ओ हरी पाके जिन्होंने झाड़ू दा पता हाथ खड़े करो अजे थले जिन्होंने मांजे दा पता लेंदे ही ना कराए थे आ मैं लगा कर ये मांजा भी फेर दी अंदर शमून अपनी बीवी नू कहंदा है वे जरा फातिमा वेंदी ते नहीं उन्हें कहा नहीं वो तो काम लगी है ते कंधा भी कानून कुड़ी ने कहा अब्बा मेरी मां नू की कहूगा उन्हें कान चुके उन्हें कहा जी नहीं वेंदी उन्हें कहा छेती कर तय खाने दे विच एक संदूक पिया ओ जड़ा लुका के रखे जरा लिया वो कुड़ी कहदी भी मैं इन्हां दी कल्ली धी हां इन्हां कुछ मेरे तो भी लुका के रखे जे मौज है ते मैं गल कर रही ना छड़ देना इन्हां कोई मेरे तो भी लुका है वो अंदर गई उन्हें जाके संदूक चाया संदूक ले जिंदाबाद भी साउंड जिंदाबाद संदूक ले आंदा रखे ने थले हुन ओ झाड़ू उधर फेर दी उधर वेंदी इन्हें ताला खोलिया एक कुर्ता एक चोला एक कमीज एक चोला एक जुब्बा ये विचों निकलिया इन्हें इंज चुकिया ना ते जिवें मींह पैंदा इंज मींह लग पिया पैन खून दा ओदे विचों ओदी जनानियां दी हा है वेड़िया ए की है मेरे कल समझाउंदी थी वे अड़िया ए की है पर कुड़ी भी वेंदी है भाई ओ बयान दा कर्मा आलिए का ज़हबत नबुवा में बनी इसराइल यहूदियों जो नबूवत टुर गई है ये चोला साडा नहीं याह्या अलैहिस्सलाम नबी दा है ते इस चोले साडियां किताबां तौरात विच लिखिया जदों इस चोले चो खून लग पवे वगन समझी आखिरी नबी दे आउण दा वेला नेड़े आ गया समझ लिया आखिरी नबी दे आउण दा वेला ओ नेड़े आ गया समझ लिया आखिरी नबी दा अब्बा जवान हो गया अब्बा मौलवी ते अब्बे भी नहीं मान रहे आदम शीश अनूश केनान महलाइल जारद अदरीस मतौशत लामिक नूह साम अरफक्षद शालक हूद फालक अरबू शारो नहूर तारख इब्राहिम इस्माइल केदार हमल नाबत सलामा हमीसा उददा उद्दा अदनान मा नजार मुदर इलियास मुदर का खुदैमा केनाना नुदर मालिक फार गालिब लुबई काब मुर्रा किलाब कुसैब अब्दे मनाफ हाशिम अब्दुल मुतलब दे अब्बा अब्दुल्लाह समझ ले नबी दा अब्बा बोलो रब दा नबी दा अब्बा जा हाथ खड़े करो नबी दा अब्बा जवान हो हुन जवान दा नाम सुन के कुड़ियां दे मुंह च राह दे वक्त उन्हें कहा केड़े जवान दी गल है ओदी मां पुछदी उस जवान दा कोई नाम है उन्हें कहा अब्दुल्ला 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 उन सुनदी है भी उन्हें गल उन्हें कहा मेरे को सुना का ये ना सोना होएगा जदों ये घरों बाहर निकलेगा तुरात आंदी है जवान कुड़ियां कोठियां ते चढ़ के दा राह वेखणगियां कुड़ी अद्धी मर गई है भी मुंडा केड़ा है अब्दुल्ला जदों अगली गल कीती ते कुड़ी दा तो मांजा डिग पिया अगली गल लगा सुना ओ बोल के आंदा है ओ आज का बड़ी खुश नसीब होएगी ओ लड़की जेड़ी अब्दुल्ला दी बीवी बन के मोहम्मद दी मां बनेगी मेरा ख्याल बोर हो गया प्यो टुर गया बाहर ते इन्हें मांजा सुटिया ते बूथी तो के ना तौलिए ना पहुंच के दी बेबे मैं जवान नहीं उन्हें क्या जवान है मैं सोहनी नहीं उन्हें क्या सोहनी ते फिर मैं मोहम्मद की मां नहीं बन सकती उन्हें कहते ये बड़े कर्म के हैं फैसले ये बड़े नसीब की बात है उन्हें कहा नसीब मैं खुद बनाऊंगी तू छुट्टी दे मेरिया जानियां वेख मक्के बेटा मैं खाना वाला मौलवी मेरिया जानियां वेख ए उठनी ते चढ़ गई 11 कनीदा नाल 11 गुलाम नाल मक्के वाल मुंह कर गया दी जाऊंगी बन के जोगन सरकार कल के बड़ा जाऊंगी बन के जोगन सरकार की गली में
سر نہیں رلدی خراب نہ کر جاؤں گی بن کے جوگر جاؤں گی بن کے جوگر سرکار کی گلی 35 سال دے جوان دا 72 سال دے بوڑھے نال جوڑ پائے گئی جاؤں گی بن کے جوگر سرکار کی گلی میں گلی میں اتھیا گلی میں ماروں گی اپنا تن من سرکار کی گلی میں ماروں گی اپنا تن من سرکار کی گلی کھڑے کر کے پڑھو ماروں گی اپنا تن من سرکار کی گلی میرا بچہ ایک قوم کے سن لیا جو ہن میں پڑھنا پہ جاؤں گی بن کے جوگر سرکار کی گلی میں پاؤں گی بن کے جوگر سرکار کی گلی میں بجائی جاندی ہے اٹھنی اللہ نے کہا یا کھول ملائکہ تبلو مسلح سماواتی و امیر وردی او فریتیو آسمانہ دیا باریاں کھولو بیکھو میرے نبی دی عاشق جی جا رہی جیتے آندی جاندی جاؤں گی بن کے جوگر سرکار کی گلی میں ماروں گی اپنا تن من سرکار کی گلی میں جائیں مکے آئی انہاں واسطے تقریر ہونی شروع ہوئی ہے جائیں مکے آئی اگے کے چشمے تے 20 کڑیاں 20 لڑکیاں 20 چھوڑیاں اے جوان کھڑے پیاں پردیاں نے انہیں آ کے بریک لائیے ان سونی بھی سی امیر بھی سی کپڑی آواز وہ سڑیاں بڑی بڑی کون ہے جو کتنا ہے بولو صحیح ہے سب تو زیادہ حسد بڑھیاں چاہتا کون ہے تو کتھوں آئی ہیں انہیں کیا پہنوں اے بات دساں گی کہ میں کتھوں آئی ہوں لیکن ایک گالے میں ایک ریکویسٹ کرنے کی میں سنے تے حسن دی نگری دا شہنشاہ رہندا ہے جدا نام عبداللہ ہے او مینوں دسو کیڑی گلی ہے تے سرکاراں دا گھر ہے مک گیا ہوئے پنڈا مینوں سونیاں دی گلی دا جس دل وچ الفت یار دی نہیں جس دل وچ الفت یار دی نہیں اس دل نو پھوک کے اگ لا دے اب جس دل وچ جڑا کم مولوی کردے نے میں کر لینا میں آنا جو میں کرنا وہ بھی کرو جس دل وچ الفت یار دی نہیں اس دل نو پھوک کے اگ لا دے جس منزل چوں کچھ لبنا نہیں منزل نو پھوک کے اگ لا دے ایک شیر لگا پیرالی پڑھن جد دل دریا وچ ٹھلدا ہے نت رہندا شوق دل دائے اگے سنی جے ڈبیاں ماہی ملدا ہے جے ڈبیاں ماہی ملدا ہے ساحل نو پھوک کے اگ لا دے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت علماء اہل سنت نعرہ حیدری ایس پیرلی لگا بڑھن اے نسخہ ہے اکثیر سائی سانو دسیا کامل پیر سائی اٹھ مولا علی دا نہ لے کے مرے انشاءاللہ اٹھ مولا علی دا نہ لے کے مشکل نو پھوک کے اگ لا دے جاؤں گی بن کے جوگر سرکار کی گلی میں بڑھا بندہ میری عمر بھی ویکھو میرا پڑھنا بھی ویکھو پڑھ جاؤں گی بن کے جوگر سرکار کی گلی میں جاؤں گی بن کے جوگر سرکار کی گلی میں مینوں دسو عبداللہ دا مکان جنہوں سمجھ آؤں گا کرے حضرت عبداللہ دا مکان کیڑی گلی ہے
وہ سڑیاں بڑیاں پھوک کے گل کر دیاں نے جے تمہیں سواد ہے تو میں پڑھنا سکھا مرشد و دو میں میرا دیکھے او بول کے کہندیاں نے نی اسی اگے تھوڑیاں سا ایک تو آ گئی جاؤں گی بن کے جوگر سرکار کی گلی میں جاؤں گی بن کے جوگر سرکار کی گلی میں اسی اگے تھوڑیاں سا سونا بھائی ساؤنڈ سرور سونا تیری ٹی سی نہ کرنا تے گناہ ہے یار اگے سے تھوڑیاں سا ایک تو انہیں کیا نہیں پہنو گھبراؤ نہ میں دودھ وچ پھول گلاب دا بن کے تردی رواں گی صرف دسو سونیاں دا کر کے او بول کے آندیاں نے کی آکھا نہیں میرے مالک انہوں توفیق دے سمجھ کی آکھ نہیں انہیں کیا بس ویکھنا بس انہاں کیا او دا ابا ویکھ نہیں ہو دیں گا او دے ابے دا نا سردار عبدالمطلبی منہ تے نقاب رکھ دئی باہر نکلدا نہیں ہو یاد رکھ جدوں ایتھے کلی کرائے تے لے کے کڑیے بہ جا جدوں جوان کڑیاں کوٹھیاں تے کنداں تے چڑھ جان سمجھ نہیں او دے آن دا ویلا پھر گلیچ کھلو کے درشن تمہیں کر لیں انہیں مکان کرائے تے لے لیا خسمی اندر سوں گی کنیزاں نو کہندی ہے گلیچ کھلو جو ویندیاں رویا جے چن مکے دا چڑھدا کر کدوں چڑھدا ہے سوں گئیاں جناب عبداللہ ستے اٹھے حسن دا سواد ہی ادوں ہوندا جدوں ستا اٹھے انج منہ پونجیا تے نبی دے دادے اپنے ابے حضرت عبدالمطلب کو گئے کہ بسم اللہ میرا عرب دا سردار بابا فرمایا اجلس بیٹھ گیا عبداللہ دی ماں جی 2 رومال لے آ سراکی بولنا 2 رومال گنا یعنی 2 رومال لے ایک رومال حضرت عبداللہ دے متھے تے انج بن دیتا ایک رومال جویں کڑیاں نقاب کر دیاں نے انج کر دیتا متھے تے رومال چہرے تے نقاب حضرت عبداللہ پوچھتے ہیں بابا یہ کی پہ کر دے ہو ایسے کر دے تو جواب لگا کڑیاں مانگو میرے متھے تے رومال پہ بن دے ہو چہرے تے نقاب پہ پان دے ہو کی پہ کر دے ہو پتہ نہیں مولویاں نو سواد پہ آؤں دے یا بالکل ایک ہی پہ کر دے ہو آواز آئی کل سنو عبداللہ کل تک جڑا تارا میرے متھے چمکدا سی ہن تیرے متھے چمکدا ہے پار کڑیاں کندا تے کھڑیاں نے میں رومال بننے نے ڈر لگدا ہے چلیا کسے بد نظری دی نظر نہ لگ جائے کسے بد نظری سواد آ رہا ہے کہ نہیں اینو آندے نہیں جشن ہوندے ہی پیا ایتھے ایتھے کہو ایک باری ایتھے ایتھے اے جشن اسو ہن جملے لگا بولن کہو ہاں جی کیا صدقے جاواں دے متھے دے رومال چہرے تے نقاب موڈے تے تلوار سر تے دستار کوڑے دا سوار عرب دا سردار تے مکے دا بازار پھر سمجھ متھے تے رومال چہرے تے نقاب رسول دا بابا پڑھدا موڈے تے تلوار سر تے دستار عرب دا سردار کوڑے دا سوار تے مکے دا بازار کوٹھیاں تے دگڑ دگڑ لگ پی ہون کڑیاں جا کے کہندیاں نے اٹھ سردار نہیں ویلا ہو گئے میرا خیال سمجھ نہیں آ رہی اٹھ سردار نہیں ویلا انہیں جلدی جلدی بوت ہوتا سونی بڑی سی ترات ماری ایتھے تے زبور ماری ایتھے تے دوجیاں کڑیاں کتھے سن کندھاں تے کوٹھیاں ایک گلیچ کھلو گی انج کر کے یا اللہ انہوں سمجھا جانو کا ٹور جانو اینا ڈاک کے کھلو گئی ادھروں سواری بھی آن دی بول کے آن دی عاشق بیٹھے نہیں عاشق بیٹھے نہیں عاشق بیٹھے نہیں راواں وچ کلی پا کے عاشق بیٹھے نہیں راواں وچ کلی پا کے تے سونا تیری دید منگد عاشق بیٹھے اکڑے کر کے بڑا عاشق بیٹھے آج بیٹھے آج بیٹھے آج بیٹھے عاشق بیٹھے راواں وچ کلی پا کے تے سونا
سونا دبکے نہ مار ہٹن والیاں کوٹھیاں دے نے میں ڈکر شکر ہے شکر میری برادری آس گئی اے دبکے نہ مار حسن اور ڈکن وال جڑیاں ہٹن والیاں نے کوٹھیاں تے میں ڈکن والیاں میرے نبی دا ابا کہندا وڈی جوان کی چاہیے اے کہندی یہ گل سن میں جاہل نہیں اینا کڑیاں اے یار قیامت پر لگا اینا کڑیاں وانگو میں جاہل نشتا جاہل نہیں میں انجیل جان دیاں تورات جان دیاں مولوی دی تیاں میں پڑھیا آخری نبی دی ابے دے متھے وچ محمد دا نور تارا بن کے چمک رہا ہے بیندرا رومال کھول میں بھی تارا ویکھ موقع گیا نہیں کار آوے ذرا رومال کھول تیار رہا جو اپنے دلاں تے ہاتھ رکھو جنہ دے ہاضمے کمزور نے منہ کے ہاتھ رکھو جنہ دے دل کمزور نے کناں چونگلیاں دے لو فکر ہی بڑھا دے ہولی ہولی نبی دے ابے نے رومال دیاں گنڈاں کھولنیاں شروع جیڑیاں کنداں تے چڑیاں سی وہ کہن لگیاں اساں تے اج تک اے عبداللہ ویکھیا اج پتہ لگے گا تھلے گی میرے کا ساؤں گیا سکا ہولی ہولی گنڈا کھول قیامت پڑھن لگا گنڈا کھولنیاں شروع کیتیاں چار رومال لتھا تارا چمکیا کچھ کوٹھیاں تو ڈگیاں کچھ کنداں تو ڈگیاں اے ہی جشن مرشد اے ہی ایڈا میں پڑھنا پیا اے ہی جشن کچھ کوٹھیاں تو ڈگیاں کچھ کنداں تو ڈگیاں اے ڈگی کوڑے دیاں پیرائیں انج جفا مار کے کہندی وے سونا نعرہ تکبیر اللہ سونا سو اونٹ تیرے ابے نے واریا سی سو میرے کو لے لے میں میرے نال نکاح کر لیا میرے محمد دی ماں بنن دا بڑا چاہ ہے تینوں پورے جشن چ فوٹو دی پئی ہے تے تو پورا ڈسٹرب کر گیا ڈسٹرب نہیں سنو ہے نا ڈسٹرب کرتا رہی پورا سی بیٹا میں بڑا حاضر دماغ خطیب ہوں ذرا کو ڈسٹرب ہو جائے تیرے کو موبائل ہے قیمتی موبائل چل مینوں دے دے بڈھا بننا میں بھی جا کے مائی اپنی بڈھی دی تصویر بنا لا گیا آ سن غور بیٹا دینا بڑا اوکھا ہی سن غور دے نال وہ مینوں چلانا نہیں آنا سادہ بندہ نا بیٹا سادہ بندہ سن بیٹا او جی دیکھی مولی سن غور دے نال اگے سواد لگیاں میرے نال نکاح کر مینوں آخری نبی دی ماں بنن دا بڑا چاہے صدقے جاواں جے تیرے میرے ورگا کو بجو ہوندا تے کہندا بسم اللہ چھتی کر اے نبی دا ابا غیرتاں والا کہندا اے کم میرے ابے دا میرا نہیں اے رسول دا ابا اے اجازت میرے ابے دینی ہے میں اے بوتھی بنا کے پراں ٹر گئی کدی میں پھر آیا تے مینوں پوچھی اے دا کی بنیا سی بعد وچ اجے ٹائم لگا کدھر جا رہے ہیں شکار سرکار نکلے نے گھوڑا لے کے آ گیا مابا گابا جنگل جنگل کیا ایک ہرن نکلے میرے نبی دے ابے نے گھوڑا پجایا وہاں کھچی میں کچھڑ بیگ داری بنا ایڈا ہی پانڈر تیرا فون سی جڑا رسول دے جشن تو بھی ہم بھی جہاں آگے گل سن سارا سواد ہی خراب کرتے ہیں جہاں آگے نکلے باہر ایک ہرن نکلے نبی دے پاپے نے گھوڑے دی باہ کھینچی ہے اس ہرن نے پچھلیاں لتاں تھلے تے اگلیاں انج کھڑیاں کر کے کہندا کی کرن لگے ہو سونے لطف آؤں کہ نہیں جشن گھر والے نے برفی کھوائی ہے میں ہاں وہ حق دے تھا کرنا ہے
کی کرن لگے ہو سونیو جملہ سن آپ کہنے لگے میں شکار کرنا ہے تیرا تو دوڑنا ہے آگے میں کوڑے دے پڑنا ہے انہیں کیا کوڑے دیاں باگاں کھچن دی لوڑ نہیں سونیا ایک باری گنڈا پھر کھول جیڑا جلوہ فاطمہ نو وکھائے مینوں وکھا میں آپ ہی تیرے کوڑے دیاں پیراں وچ لمما پینا جاؤں گی بن کے جوگر سرکار کی گلی میں جاؤں گی بن کے جوگر سرکار کی گلی میں جاؤں گی بن کے جوگر سرکار کی گلی مکدے آ گئی کہ بابے دی بھی بس ہو گئی ٹائم از گوئنگ ٹو بی اوور ٹائم مکن آ رہی چا ہن میں تینوں چار سین دسنے نے تے جے تو چارے یاد رکھیں گا تے میرا دل بڑا خوش ہوئے گا پہلا سین نبی دا ابا کوڑے تے دوجا سین کوڑا جنگل وچ تیجا سین ہرن قدماں وچ میرا خیال ہے میں سمجھان دیا پھر بول نبی دا ابا بول رہے کوڑے تے کوڑا جنگل وچ تے ہرن قدماں کنے سین ہو گئے تین ایک ہوندا ہے بیوقوف تے ایک ہوندا ہے چول چول دی تعریف دساں جٹ نے خربوزے لائے وہ گدڑ آ گیا تو کھاواں گے بھائی کھاواں گے انہیں کہا کیویں کھاؤ گے انہیں کہا جویں تسی کھاؤ گے ویسے کھا لاں گے انہیں کہا میں چار چفیرے واڑ لاواں گا کتھوں وڑو گے انہیں کہا جتھوں تسی وڑو گے اوتھوں اسی وڑ جاں گے انہیں کہا میں بوئے کے منجی ڈاواں گا گدڑ کہن گے تھلے وڑ جاں گے انہیں کہا کتے میں پاواں گا تھلے پاواں گا کتے انہیں کہا راکھی تے نہ ہوئی چول بنا ہے ستر چول ایمانداری نال دسو ایتھے جشن ہوندے نے اتنا سواد آیا جے گا 70 چول آئے نہیں فاطمہ دے بوئے تے اندروں شمون نکلیا باہر فاطمہ دا ابا کی چاہیے آئے انہیں کہا تیری کڑی کتھے انہیں کہا مکے گئی ہے مکے کے لین گئی ہے انہیں کیا پی عبداللہ نال ویاہ کر عبداللہ جوان ہو گئے تینوں کی دسے ہی نہیں خوتا بان یہودیاں نو اینا پتا سی نبی دے ابے دا اینا کہ عبداللہ جوان ہو گیا انہاں کہ ہاں اگے سانے چنگے بڑے بندے ہون لگے نہیں کھچ بن چول اینا کی کتا اوتھے کھلو کے 3 وعدے کیتے کار جانا نہیں ٹھنڈا پانی پینا نہیں چھاں تے بہنا نہیں جنہ چر عبداللہ نو قتل نہیں کر بنے نہ چول اینا بازاروں جا کے چھریاں لیاں 70 اتوں زہر دیتی تھی پان جیڑے جنگل چ حضرت عبداللہ کھلوتے سن اے 70 جھوٹ بھی اوتھے 4 سین ہو گئے ویندے اثر کے نہ گارڈ نہ پارٹی گارڈ اکلا قابو آ گیا 70 چولاں نے 4 چفیرے گھیرا پا لیا چھریاں کڈ لیاں جنوں 2 مارن لی ٹور پینا بابا ہوئے کے مر جاندا ہے تے جنوں 70 ٹور پین نہ عبداللہ دے چہرے تے پریشانی ہے نہ خوف ہے نہ اضطراب ہے نما نما ہاسا ہستے نے پہ ہون پتہ لگا ہون 9 لاکھ جھوٹ یزیدی ایک پاسے تے حسین کلا ایک پاسے نہ ڈر نہ خوف اے دلیری نانکیاں والوں آئی سے سجدہ کاش میں اہل بیت پڑھنا ہوندہ تو آڑے سجدہ نہیں موجود کی کاش میں اہل بیت پڑھنا ہوندہ پڑھ میں نانا رہا تے ادھر نہ مینوں کڈیا جی میں سپیشلسٹ اہل بیت پڑھنا لیکن نہیں سن غور دینا حال کنے وہی سین ہو گئے حضرت عبداللہ کوڑے دے بمکان لگا کوڑا جنگلے چے ہرن قدم آئی تے 70 جھوٹ 4 چفیرے رہن دے ہون سیدہ طیبہ طاہرہ آمینہ نبی دی ماں دا نا سن کے بھی تمہاری گیا ہے سیدہ طیبہ حوا نازالہ حوریہ حضورہ سمیال بزورہ پردے خم عربہ کینوش امورہ سلبیہ مروہ مرجانہ عروہ لنتا سلمہ تملکہ ستن تونہ حاجرہ حالہ غازرہ سیدہ ماریہ حازنہ حبیبہ سلمہ یلہہ مادو معنہ سودہ رباب لیلہ سلمہ اوانہ برہ اکرشہ جندلہ لیلہ آتکا ماریہ مخشیہ فاطمہ بنت او فاطمہ بنت سعد جیہ آتکا سلمہ بنت زید فاطمہ بنت عمر اور فاطمہ بنت عمر اور سیدہ آمینہ بنت وہب بن عبد المناف زوریہ ہے
सईदो कदी अपनी दादी दा भी शजरा सुनिया जे? मैं आमना तो लग के अब्बा तक पढ़िया ये देखो कंप्यूटर च सुन के घर टंग तेरी धी दे घर मुंडा नहीं जमदा सवेरे उठ के नबी दियां मावां दे नां चुम के 9 वारी पढ़े आउंदे साल मुंडा ना जम्मे ते मैनूं फोन जरूर करिया। सईदा तैयबा बल मौके थक गया मैं। सईदा आमना दा अब्बा वाहब बिन अब्दे मनाफ जोरी एक कबीले दा सरदार है। एक दिन कम गया ते जोर दा टाइम ये भी घोड़ा भजांदा हुंदा ये भी उसे जंगल च नबी दा नाना नून अल्फ नाना देखी मरिया केड़ा सजे खबे रसूल दा नान एक बार क्या है नाना एक हुसैन दा नाना एक नाने दा नाना हुसैन दे नाने दा एक पासे फिर निकल चले नाना वाहब कितने सीन हो गए 5 घोड़े दे घोड़ा जंगल पैरों च हरन 70 जूट 4 चफेरे ते जनाबे वाहब बिन अब्दे मनाफ सोरी भजाई जांदा यकदम घोड़ा रोक ओए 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 मुंडा ते अरबियां दा मनोमंद है। शाह जी मुंडा अरबियां दा मनोमंद चेहरे ते नकाब सी घोड़ा भी अरबी है दस्तार भी अरबी है अंदाज भी अरबी है तलवार भी अरबी है। ए झूठ इनू मारन क्यों लगे ने? जे तू कोलों लंघ गया ते ए गया मर तेरी सरदारी नू लाज लगेगी। एवें रकाबां च पैर रख हरावायो तगड़ा रे डरी ना मैं आया हूं ए नबी दा नाना की सुनदा है तो मैं की तेरे सामने पढ़ रहा किथे तू बुकला ही हाथ ही नहीं कटे हला भाई तगड़ा रही मायो यकदम बदल कड़किया हवावां चो फजावां चो खलावां चो आवाज रुक इत्थे ही खलो ते वेख असी इन्हां नाल की करदे आ चुको वेख असी इन्हां नाल की करदे जमीन ने फड़िया घोड़ा घोड़े ने फड़िया वाह उथे ही खलो के वेखी जांदे ने। सज्जे वेख्या कोई नहीं खब्बे वेख्या कोई नहीं अगे कोई नहीं पिछे कोई नहीं उतां वेख्या ते 70 घोड़े बमै सवारां दे उत्तों उतरदे आउंदे किन्ने ओ बोल दे सही 70 उत्ते जवान ने सोने अखा शरबती कुंडला वाले वाल मोढियां ते तलवार एक एक झूठ दे सिर ते एक एक खलो गया 2 मिनटां च 17 दे काटे इधर ते तड़ इधर इथे ही रोको इथे अल्लाह जी जिन्ने तू बंदे बनाए ने इन्हां नालों 10 गुना ज्यादा जिन ने दुनिया च उन्हां नालों 10 गुना ज्यादा ने जानवर उन्हां नालों 10 गुना ज्यादा ने फरिश्ते जमीन ते तू इन्हां मारना झूठा तू 5-7 फरिश्ते जमीन दे भेज इन्हां झूठा दे सिर लावे। हुण मैं फिकरा बोलना जिन्हां ने रखे ने वेखिया चादरां च हथ दित्ते ने सीधी कर गन वाले इन्हां दे हथ कर बाहर अल्लाह जी अगर मारने सन झूठ ते 4 फरिश्ते जमीन चो भेजिया उत्तों आवाज़े कुदरत आई चाहत दुनिया तेनू अलामा कहंदी है तू अलामा समझ नहीं आई जिथों दा कोई होवे ओदी सिक्योरिटी ओथों आउंदी सरकार की आमद अठार की आमद लजपाल की आमद गौखार की आमद तारानी साला फरमाए हक अहले सुन्नत जमात मसल के हक अहले सुन्नत जमात। कोई स्वाद आउंदा कि बोर हो रहा तू ठंड पई जे पई है ना तू टलदा है कि मैं तेनू आप टलावां जी किथे पहुंचे जिथों आए सी उधर जितवल गया दिल बरमाई रौनक लै गया नाले टुर गए। जमीन ने घोड़ा छड़िया स्वाद ते होना नहीं जमीन ने घोड़ा छड़िया घोड़े ने लत्तां जोड़ियां छड़ियां हजरत वाह बाहुली होनी टुरे हुण हजरत अब्दुल्ला आंदे ने इत्थे काका जी चाचा
مرضی ہے تیری بوتھی بنا کے بیچنا پو کاکا جی چاچا کلا جنگل نہ آیا کر فرمایا چاچا کیوں چاچا کیوں فرمایا تیرے دشمن بڑے نے چاچا دشمن ویکھے نہیں سجے نہیں نظر دشمن ویکھے نہیں میں چیپی لا دینا بندیاں کہہ ہلے کوئی اے او دا کرم یہ ان کا کرم ہے یہ فیضان نظر تھا یا کہ مکتب کی کرامت تھی سکھائے کس نے اسماعیل کو آداب فرزندی میں نامیت پڑھدا سی نہ 13ویں تے کر گیا تبا میرا کہندا چلو ولی اللہ سانو چلو مسجد جمعہ پڑھن چلی میں بھی ٹر گیا پینٹ پائی شرٹ پائی مولوی ساڈا لیٹ ہو گیا پنڈ صاحبہ میرا کہندا چلو تقریر کر وہ زمانہ پیواں کے آکڑن دا نہیں سی میں ہن کرسی تے بیٹھ کے تے مینوں سمجھ نہ آئی بھی میں انگریزی دی سمری کیڑی پڑھا ہن اگے بندے بیٹھے سو ہسن لگ پئی بھی پیراں دا بال کی کردا ہے اس زمانے وچ ایک انگریزی دا سبق ہوندا سی دا موسیز اینڈ خضر یعنی وہ واقعہ حضرت موسیٰ دے خضر علیہ السلام دا وہ میں 2 واقعے سناتے تے کاند ٹان والا مینوں بھول گیا میں چپ کر گیا بندے ہس پے تے مولوی آ گیا میں جمعہ چھڈ کے کٹ ہو رہا تے آ کے ماں نوں چک دیتا جے ابے دی وجہ تو میری بے عین سے تیے تھی بڑی میری ماں کہندی تیرے پیو نوں آ لیندے جدوں میرا ابا آیا اوئے جوانی بڑیا میری ماں بول پی اینو ایتھوں چھڑا تے کسی درس وچ پا تو اے کوئی تقریر کروائی ہے ابا میرا کہندا جمعہ تقریر ہی چھڈی جا اوئے جاؤے اگے اگے تو ہوئے گا مگر مگر تقریراں ہوں اے ہی تاثیر ولی دی ہوئے میں اپنے پیو دی دعاواں 73 سال دی عمر تے بندہ سبزی لین جائے تے گوشت لین پیندا ہے تے مینوں اتنا یاد ہی نہ میں کل ایسے تک عربی پڑھدا رہواں تے مکدی نہیں اے او دا کرم ہے تے میرے پیو دی دعا ہے صرف ماں نہیں پیواں کولوں بھی لیا کرو سن جا آئے قریب بچہ کلا جنگل نہ آیا کر چاچا کیوں تیرے دشمن بڑے نہیں چاچا سجنیوں ویکھے ہن جڑا آخری فکرہ لگا بولن یہ ہن میں تہاڈے چہرے ویکھنے بھی سمجھدا کون قریب آ کے کہندے نے معصوم تیرا نام کی ہے آپ نے فرمایا اسمی عبداللہ میرا نام عبداللہ مان ابوک تیرا ابا کون ہے فرمایا عبد المطلب کتھوں دا رہن والا ہے مکے دا کون ہوندے ہو ہاشمی قریشی اوئے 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 سردار دا پتر ہے چپ چپ سردار دا پتر ہے جی او سارے نو نکاح تو ہوئی ہے جی تیرے ہی حسن دے ڈھول وجدے نے جی کڑیاں تیرے ہی راہ ویندیاں جی ویاہ ہوئے کہ جی کھوارا ہے ڈگ پایا مولویاں سنے ڈگ پایا سمجھے جدیاں جوان تھی گھر ہوئے وہ سمجھا فکرے پھر سمجھ نہ کیا فرمایا عبداللہ ابے دا نا عبد المطلب کتھوں دا رہن والے مکے دا کون ہوندے ہو ہاشمی قریشی فرمایا سردار دا پتر ہے جی سارے تو نکاح تو ہوئی ہیں جی 100 اٹھ تیرے ابے نہیں تیرے وکیکے تے وارے سی جی فرمایا ویاہ ہوئے یا جے کواریں جی اجے نہیں ہویا دوجی گل نہیں کی تھی گھوڑا پجایا ہے اپنے خاندان جایا قریب اپنے کر دے نبی دی سکی نانی برا کھڑی ہے انہیں کیا بسم اللہ میرا سردار آ گیا انہیں کیا نہیں بسم اللہ پھر کری مبارک ہو بھی میں تیری آمنا واسطے منڈا پسند کر ایدوں اگے مولوی صدی تو انہوں کی ایتھوں تو پڑھ ایتھے تک وہ پڑھ گیا تے ایدوں اگے تو پڑھ ایدوں اگے چاس دے تھے میں بیٹا میں انہی دیر پڑھتا نہیں 1 گھنٹہ 40 منٹ ہو گیا تے ہون اوور ٹائم سٹارٹڈ ہاں جی ہاں میں تم نکایا نا تیرے نال میں سوچ 1 گھنٹہ 40 منٹ میں دے کی چلیا مولوی تو کہوں دے نہیں دینے میں تینوں کی تحفے دے چلیا 1 گھنٹہ 40 منٹ کیوں ہے مولوی صدقہ تقریر سنی 1.5 گھنٹے 1.25 گھنٹہ گاؤندا رہے گا شعر تے 15 منٹ وچ گل سنائے گا میں جدوں دا بولن دیا مسلسل دسن دیا تینوں برا مبارک ہووی او بول دی کا دی میں تیری بچی آمنا واسطے منڈا ماں کہیں دی تھلے نہ اتری کاکے دا نام کی ہے
یہ بول کے کہندے عبداللہ. اچھا پیو دا کی نام سو؟ عبد المطلب. کتوں دا رہنا ہے؟ مکے. کوئی سردار دا پتر؟ آج وہ سارے تو سونا وہ جن کڑیاں بھی اگو بول وے سردار کوڑے تو نہ اتری. میں بھی کمیاں دی تھی نہیں سرداراں دی دیاں جدوں دی تیرے گھر آئیاں کوئی فرمائش نہیں کیتی. بے بیری دے پیر پک جائے لوکی لا لیندے نہیں. دوڑ چولی اڈ کے عبد المطلب نو کہے تیرا پتر جوان ہے میری دھی جوان ہے رشتہ دار بن جائے. تیرا پتر جوان ہے یہ تو جنہ جنہ ٹریا جائے گا سواد بڑھتا جائے گا. ایک گھنٹے دا مینوں نبی دا ولیمہ یاد ہی. ایک گھنٹے دا مینوں نبی دے 9 مہینے یاد نہیں. مینوں ملا داں گا ڈاچی نہیں صرف ولیمہ دی ڈاچی تے آئے گی میرا ٹھیکہ کر 10 سال تو بعد. وہ تو پہلے ہی بہت کچھ ہویا ہے. سنگار دے نال انہیں کوڑا پجایا. عرب دا رواج 18 سردار سن مکے چ. اے جا کے کعبے نہ کنڈ لا کے بہ جاندے. جننے پتر ہوندے او پیچھے کنڈ دے تلواراں لے کے کھلو جاندے. جننے غلام ہوندے اگے سر چکا کے کھلو جاندے. ویکھن والے نوں پتہ لگدا اے دے اینے نے تے اے دے اینے نے. اے آیا واہ اتریا باب الفاہد اوتھے کتے داخل ہے. جا عبد المطلب دی نظر پئی ہے سرکار اٹھے نہیں پی سردار آیا. اے دا ادب کری زوری قبیلے دے زورا قبیلے دے جا اٹھے نے وہ آندے جل سیدی و مولائی سردار بہ جا. وہ اج میں سردار بن کے نہیں آیا سوالی بن کے سوالی بن کے آیا. حضرت عبد المطلب کہندے مانگوئے اسی ہاشمیاں کدی بوئے تو آئے نو موڑے. انج پڑھیا کرو ترتیب ٹوٹے نہ جوڑیا کرو. مانگوئے اسی ہاشمیاں کدی دروازے دے آئے نو خالی. اچھی بولو اچھی خالی موڑیا نہیں. آپ فرما دینے آج جنہیں نقاب پایا تیرا ہی ہے. فرما دینے بسم اللہ کنا سارے آنالو چھوٹا میرے ہی انہیں کیا میری تھی جوانی. حضرت عبد المطلب پوچھتے ہیں کڑی دا نام کیا کہ آمنہ. فرمایا خواب وچ بھی کوئی آندہ سی آمنہ نو دیں. چار رشتہ قبول ہے. سنے چار رشتہ قبول ہے. 3 قدم نبی دے نانے نے چکے نے شکریہ نہ تے یکدم مڑ کے کہل جے تو سردار ہے میں بھی کمی نہیں. جے تو دان کیتا میرے کولوں بھی سن جدوں جنج لے کے آویں صرف اپنے پتر دے متھے تے سیرا نہ بننی اپنے تے بھی سیرا بن کے آئی. تھی دیاں گا تیرے پتر نو پتری دیاں گا تینوں او دا نام حل ہے. تھی چو محمد جمے پتری چو حمزہ جمے. ایک قدم جمعرات سوموار دا دن رجب دی پہلی ہاشمیاں دی جنج جڑی ہے. ہن سمجھ مولویاں نو پیڑ کیوں پیندی سوموار نو پیروار کیوں آندے نے پیراں دی جنج. سیدہ کو چاہ سائیہ یہ تو بچہ بالکل تہاڈی عمر دے تھوڑی میرے نیڑے تیڑے ہونی ہے. سنوار دے نال سوموار دا دن رجب دی پہلی. رجب شہر اللہ رجب اللہ دا مہینہ. اللہ دے مہینے چ نبی دے محبوب نبی دے ابے دی جنج آئی برات. تائیں بائیں فرشتوں کی بارہ سر پہ نورانی سیرے کی کیا بات ہے. شاد اللہ پلاج کی رات ہے. برات آئی آخری فکرہ شادی ہو گئی. آخری فکرہ نبی دے ابے تے اماں دے او نور جڑا سی نا رواج سی بیاہ کر کے کڑی نو لے کے نہیں سن آؤندے. 3 دن لاڑا اپنی ووٹی دے گھر رہندا. چوتھے دن ڈولی لے کے تے پھر اپنے پیکے آوندا. پہلی رات ہی او نور جڑا اللہ نے چھپایا سی نا حضرت عبداللہ دے متھے او سیدہ طیبہ طاہرہ آمینہ سلام اللہ علیہا دے شکم عطر وچ آیا. آخری فکرہ حضرت عبداللہ نکلے سویرے جنگل وچ پاروں مڑ کے آتے آوندیاں سر پہلی رات دی دلہن نو چیر کر کے بلے فرمان آمینہ. بی بی نے موڈے تو انج لایا برکا اٹھ کے متھا چوم کے کہندی غصہ چنگا نہیں لگدا سا.
ऐ ते फिक्र जिथे मैं तकरीर मुकानी गुस्सा चंगा नहीं लगदा सा फरमान लगे गुस्से क्यों ना आवा एक रात तेरे नाल गुजारी मेरी जिंदगी दे दस्तूर बदल गए अगे मैं बाहर जांदा मैनू रुख सलाम कर दे मैनू जानवर सलाम कर दे अज मैनू किसे लफटाया नहीं बीबी आंदी है वे मैं सदके जावां कल शाम तक मैनू कोई नहीं सी जानदा उठी आते कल शाम तक मैनू कोई नहीं सही जानदा अज मैं उठियां बाहर निकलियां बिस्तर सलाम कर दे बाहर निकलियां ते कंधा सलाम कर दियां बाड़े च गईयां ते बकरियां दियां ने या मीना तो इन्ना के कद हो मिलते बे सैयदुल मुरसलीन मुबारक हो भी नहीं नबियां दे सुल्तान दी मां बन गई मेरे दोस्तों अल्लाह जल्ला मजदुल करीम मेरी हाजिरी तुहाडा सुनना मेरा सुनाना अपनी बारगाह च कबूल फरमा बेटा मैं इससे ज्यादा नहीं पढ़ सकता बेटा पौने 2 घंटे हो गया मैं इंसान हाँ बशर बेटा नहीं इससे ज्यादा नहीं पढ़िया जा सकता मेरा रूटीन ये है कि मैं 1.5 घंटा पढ़दा लेकिन तुहाडे कोल मैं पौने 2 घंटे पढ़ गया मसलसल पढ़ना होंदा रोजाना ख्वाजा दे लड्डुआं वास्ते सिर्फ महफिल लड्डुआं दी रख जेड़े लड्डू मैं केस्टां च पढ़े ने उदों मैं अजमेर वेखिया नहीं सी हुण मैं अखियों बुत भी वेखिया जिन्हों छितर फिरे सन ते मैं वो झील भी वेख आया जिहड़ी ख्वाजा ने सुकाई सी कुरान दी कसमें ख्वाजा दे लड्डू ओने नहीं जेड़े मैं केस्टे च पढ़े अद्धा घंटा उस तो बाद भी लड्डू है नहीं ए इंशाअल्लाह अजीज मुस्तफा जा अच्छा भाई बह जाओ एक बारी नबी दे सदके सारे बह जाओ भाई नबी दे अब्बे दा वास्ता बह जाओ छड़ा अस्सलाम वालेकुम दोस्तों अगर आपको वीडियो अच्छी लगी इसे लाइक करें और सब्सक्राइब कीजिए हमारे चैनल को दबाइए साथ में लगे बेल आइकन को ताकि आपको नई वीडियो मिलती रहे शुक्रिया।